اج بچہ جوان ہو گیا وے 12 سال دی عمر 14 سال دی عمر 15 تک پہنچیا وے بچہ بالغ ہو گیا شریعت دے احکام ہوندے تے لاگو ہو گئے نے واہ واہ مسلماناں بڑی دکھ دے نال گل کرنی پیندی دکھ اس گلے لگدا وے کہ اج ویکھ یار رات نو فیکٹری وچ جانا ہوے رات نو فارم وچ جانا ہوے کوئی دوائی لین جانا ہوے لاہور پہنچنا ہوے تے الارم لا لیندا ہے دا گڈی کنے بجے گزردی ہے اے ٹائم جمال چوک تو اینے بجے گزرنا ہے اوتھے پہنچ جا فلانی تھاں تے پہنچ جا اینے بجے گڈی آونی ہے رات نو الارم بھی لگ جاندے نے بلیا ذرا غور تے کر ماں روٹی بھی تیار کر کے صبح صبح رکھ دیندی میرے پتر نے 7 بجے پہنچنے میرا پتر 6 بجے جاوے گا میرا پتر 5 بجے نکلے گا گھروں دیکھو کتھوں مول لے کے کھاوے گا 5:30 بجے نکلنے ماں دی میرا پتر 5 بجے کھانا تیار ہے کھانا کھا لے نال بھی بن کے فیکٹری چ بھی لے جانا ہے رات نو ڈیوٹی جانی ہوے 6 بجے تے 4 بجے اٹھ کے ماں بھی کھانا تیار کر دے دیے بچہ بھی تیار ہو جاتا ذرا اپنے سینے تے ہاتھ رکھ کے مینوں دسیا جے بھراوو فیکٹری جان واسطے الارم لگا پیا وے پانی دی واری لان واسطے الارم لگا پیا وے اپنی مجھاں نوں پٹھے پان واسطے الارم لگا پیا وے دفتر جان واسطے الارم لگا پیا وے ماں بھی کھانا تیار کیتی بیٹھی ہے بیوی بھی کھانا تیار کیتی بیٹھی ہے ذرا دس تے صحیح کدی نماز واسطے بھی الارم لایا وے بہاوے مسلمانا رب سونا تینوں مینوں ماں دے پیٹ تو لے کے ہن تک روٹی کھوائی جا رہے کھوائی جا رہے کھوائی جا رہے او جا تو نماز نہ بھی پڑھے تے انہیں روٹی دینی ہے انہوں نہ بھی مننے تے روٹی دینی ہے کوئی کافر ہے مینوں ایک بندہ آندا جی تسی جو آندے جی کافر غلط نے اللہ دے دشمن نے میں کہے جی اللہ قرآن ہے چ انہاں نوں اپنا دشمن آندا تے پھر تیرے کوئی رشتہ دار نے تیرے مامے لگدے نے آندا جی نہیں چھڈو جی او تساں جی کافراں نوں غلط آندے اگر اینے ہی رب دے دشمن ہون تے رب دشمناں نوں روٹی کیوں دیندا وے میں کہ چلے آؤ تے رب نے پہلے دن ہی وعدہ کر چھڈیا اے وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها اللہ سونے نے وعدہ کیتا ہے میں جنی مخلوق اللہ دی جاندار جڑی زمین تے ساریاں نوں اللہ فرماندا ہے روٹی میں دینی ہے روٹی دا وعدہ اللہ فرماندا میں اپنے ذمے لے لیا وے انہیں اپنی ذمہ داری لئی ہوئی ہے انہوں کوئی مننے پوے نہ مننے کوئی کافر مشرک عیسائی سکھ چوڑا چمہار کھتری او بلیا سنی وہابی شیعہ دیوبندی او سپے ٹھوئیں ڈڈوئے بچیے جانور مجھاں نے گاواں نے جو کچھ بھی ہے جنوں رب نے جان پائی ہے انہوں روٹی مالک نے دینی ہے وعدہ 12ویں سپارے دی پہلی ایت وچ کر چھڈیا وے اللہ سونے نے جدو وعدہ کیتا وے انہوں مننے اے دس بھئی فرعون رب دا دشمن ہے سی کہ نہیں نمرود رب دا دشمن کیونکہ ہوتے اپنے آپ نو خدا بنا دے سن تے روٹی انہاں نو بھی رب دیندا رہیا وے فرعون نو بھی روٹی دیندا روٹی دا وعدہ سب نال پر جنت دا وعدہ سب نال نہیں وہ بات سمجھ لینا حساب اگلے جہان جا کے لوے گا ادھر ویکھو مسلماناں پر کیسے بھلیکھے وچ پے گئی قوم او تینوں مینوں دنیا واسطے نہیں بنایا ساری دنیا ساڈے واسطے اسی دنیا واسطے نہیں اساں رب واسطے وما خلقت الجن والانس الا ليعبدون واہ بھولے مسلمان آپا سمجھنے اج دیہڑی ٹٹ جاوے تے ماں ناراض پیو ناراض بھرا بھی آندا ستا رہ گئے یار تیری سائیکل موٹر سائیکل خراب ہو گئی ساڈا تے 1000 دا نقصان ہو گیا تیری دیہڑی ٹٹ جاوے تے پریشان ہو جانا ہے نماز چھٹ جاوے تے کدی پریشان نہیں ہویا نہ ماں پریشان ہوئی ہے نہ پیو پریشان ہوئے نہ کدی اولاد پریشان ہوئی ہے ہائے ابا جی کیوں جہنم والے منہ کر لیا وے اج نمازاں چھٹ گئیاں اج روزے چھٹ گئے نے اج
قرآن دیا تلاوتاں چھٹ گئی نے اللہ وعدہ اولا شریف بس ایکو گل ہے پیسہ ہونا چاہیے کام جیسا تیسا ہو بس پیسہ ہو بس پیسہ ہو پیسہ ہوے جتھوں مرضی کما کے لے آؤ پاویں حرام لے آؤ حلال لے آؤ کوئی اے طریقہ نہیں مسلمان ادھر ویکھنا میں جناب نو سمجھاونا چاہنا او دنیا دا سفر کردیا تو تے میں اپنی زندگی دی گڈی چلان لگے اپا زندگی دی گڈی چلانے ساڈے کول بھی دو چیزاں دی ضرورت ہے ایک ایمان والا چانن ہووے ایک نبی دے دین والا چانن ہووے اپنی زندگی دی گڈی چلان لگیا بھی دو چیزاں دی لوڑ ہے ایک ایمان والا چانن دوجا قرآن والا چانن دین اسلام والا چانن اوے مسلماناں مولوی صاحب اس چانن دی کیڑی لوڑ ہے میں سمجھانا وا کیویں لوڑ ہے او جویں او رات نو کار دی بتی ڈرائیور نو دسدی ہے او اگے دیوار آ گئی اگے موڑ آ گیا کھڈا آ گیا ٹویا آ گیا ڈرائیور ٹویا ویکھ کے بریک لا لے ادھر ویکھ یار قسم خدا دی بات انشاءاللہ العزیز رات نو جدو چوٹی پرنے جا کے تو سونا ہے کل نو سونا ہے تے تیریاں اکھاں گے گھومدا رہنا ہے میرا موضوع واہ مولوی صاحب آپاں ہن تک کیڑے ہدھیرے وچ لگے پھرے آ جانن کی اے او دو چیزاں ضروری نے اپنی زندگی دی گڈی چلان لگیا ایک ایمان والا چاننی دوجا نبی دے دین قرآن والا چاننے اے دو چیزاں ضروری نے بات سمجھ لینا جویں رات گڈی ٹویا ٹبا دس دے دی ایویں نبی دے دین والا چانن وی بندہ مسلمان ہو گیا اے چانن دی کافراں نو لوڑ کوئی نہیں کیونکہ او دے کول ایمان ہی کوئی نہیں ساڈے کول ایمان آ گیا اساں کلمہ نبی دا پڑھیا ایمان آ گیا اساں من لیا نبی نو اساں من لیا اللہ نو اساں اللہ دے قرآن نو من لیا اسلام نو من لیا اے منن دا نا ایمان ہے ہن اگے چلن دا نا اسلام ہے بات سمجھنا ہن اسی من تے لیا وے کلمہ پڑھ لیا وے سونے تے نو من لیا وے ہن اگے اسی چلنا چاہنے ہن اون دے واسطے چانن دی لوڑ نبی دے دین والا چانن ہوے کیویں رات نو جویں گڈی کھڈا دسدی اے ایویں ساڈی زندگی وچ وی ایک ٹویا آوندا وے میں نام ہی دس دینا وا کیڑا ٹویا آوے جے ڈرائیور نو گڈی دا ٹویا لگے تے ڈرائیور بریک لا لوے سمجھ لان گے ڈرائیور نو دسدا پیا وے اونی گڈی وی دس دتا ٹویا وے تے بیلیا اج میں تے تو اپنی زندگی دی گڈی چلاندیاں دیاں سامنے ٹویا آ جائے اس ٹوئے دا نام ہے سود والا ٹویا سود والا ٹویا آیا وے ہن جے تے اینو دس پیا سود پھر سمجھی اندے کول نبی دے دین والا چانن ہے وے تے جے وچ ڈگڑا تے پھر سمجھ لی نبی دے دین والا چانن کوئی نہیں کیونکہ چانن تے ٹویا وکھا دے دے چاہتے ٹویا وکھا او جویں گڈی دا چانن ڈرائیور نو ٹویا دس دے ڈرائیور بریک لا لیندے مسلماناں ایویں جے اج دے مسلمان اپنی زندگی دی گڈی چلان لگیا اگے سود والا ٹویا آ جاوے تے جے اینو پوے دس اے بچ جاوے موڑ تو ولا کے لنگ جاوے پھر سمجھاں گے اندے کول نبی دے دین والا چانن ہے وے تے جے وچ ڈگ پے پھر سمجھاں گے ہنیرے وچ چانن کوئی نہیں چلدیاں پھر زندگی دی گڈی چلاندا پیا اگے رشوت والا آیا وے رشوت والا ٹویا مسلمان آ گئی ہن اے ویکھ یار ٹوئے وچ جے تے ڈگ پے پھر سمجھ لیں ان کل نبی دے دین والا چانن نہیں تے جے بچ جاوے
پھر سمجھی نبی دے دین والا چانن ہے بھی میں مثالاں دے کے گل سمجھاواں گا حالے میں صرف تانوں اشارہ سمجھا کے تاکہ پتہ چل جائے کہ کیڑے کیڑے او تے دنیا دی کار سڑک دا ٹویا دسدی ہے اے تیرے میرے اینو اندھیرا تے اجالا کنوں آندے نے جے اج او تے چانن وچ دسدی ہے ٹویا ٹبا اے تیری میری زندگی دے اندر جڑے کھڈے تے ٹوئے ہوندے نے او پیا دسنا وا بیلیاں او تیری میری زندگی دی گڈی چلدیاں اگے سود والا ٹویا آوے رشوت والا ٹویا آوے جے آپا وچ ڈگ پئیے پھر سمجھ لئی نبی دے دین چانن نہیں ہنیرا ہی ہنیرا وے ہن میں سمجھا لاواں ہن بات سمجھنا جے نبی دے دین والا چانن ہے بندہ وچ کیوں ڈگیا وے جے چانن ہوندا تے اینے ڈگنا نہیں سی اینے تے لوکاں نوں وی بچانا سی جویں چشتی بچاندا پیا وے اور مسلماناں بات سمجھ لینا ادھر ویکھنا یار ساڈا کوئی کسے نال اختلاف نہیں کوئی جھگڑا نہیں کوئی لڑائی نہیں مثلا تواڈے نال اختلاف مطلب ویسے تو ساڈا دینی اختلاف تے ہے وے اگر کوئی بندہ وہابی بد مذہب انہاں نال اختلاف ساڈے ضرور نے تساں تے ساڈے بھائی ہو یار سنی ہو پر بات سمجھنا لڑائی نہیں ایویں تانوں کسے ڈرایا ہونا ہے کہ یار چشتی انج گل کر دے او تے انج دی گل کردے نے بالکل قسم خدا دی ساڈا مقصد اے نہیں کہ تساں نبی دے دین تو دور ہو جاؤ مقصد اے وے کہ یار نبی دے دین تے آ جاؤ تبلیغ کرن دا مقصد بھی یہی ہونا چاہیے اے چند روپیے کٹھے کرن دا مقصد نہیں اے کٹھے کرنے ہون تے آواز بھی اللہ نے بڑی سونی دیتی میں شعر بھی پڑھ لینا پر میں گل سمجھانا چاہنا سجنوں گل سمجھ جانا میں تواڈے پتے دی ول دی گل کرنا چاہنا کل قیامت دا دن ہوئے چلو تواڈے وچ کوئی سیدھے راہ تے آ جائے او پچھوں دعا کرے میں مر جاؤں تے تواڈے دعاواں دے سکے رب سانوں ہی مہربانی کرے چلو کوئی نیکی قبول ہو جائے وگرنہ مجرمہ میں تواڈے نالوں ود گناہگار جے اے نہ سمجھیا جے قسم خدا دی اٹھا کے آنا اے آج ہی نہیں میں حقیقت بیان کر رہا جے بلیو او تساں گناہ ان پڑھ بندہ ڈردا رہندا وے او پڑا بندے نو شیطان کھے وچ پا لیندا جے بلیو بات سمجھ لینا میں تاں عرض کرنا چاہنا چور اوتھے لکے جتھے مال ہوے چور اوتھے لکدا جتھے دولت چوکھی ہوے مسلماناں ایویں گمنڈ وچ نہ ماریا جی میں درویش ہاں اوے ہمیشہ ڈاکو دولت تے لٹدا ہی اوے جے لب دے دتی اے نو بچا لے بچا لے بچا لے اینو سام کے لے جاؤ او جندا کھڑیا کھڑا سب سیاں رل پانی نو گئیاں سب سیاں رل پانی نو گئیاں او پیر ترن ڈر ڈر کے او جندا کھڑا پھریا ہوئے او پیر ڈر ڈر کے ڈر ڈر کے ڈر ڈر کے رکھدا اے تے بلیا جندا کھڑائی اونا ہووے او اپنی مرضی نال بھجا جاندا اے جدھر مرضی بھجا جاوے آوے جاوے میں عرض کرنا چاہنا او میں اگلے دن گزریا واں اے پتو کی دے علاقے دے وچ اوتھے ایک دیوار سی کالج اون دے دیوار دے اوتے لکھیا سی العلم نور العلم نور آئیں آئیں دیکھے ہم فروغ تعلیم کے لیے کیسے کوشاں ہیں آؤ جی آؤ ساڑھے کو لاؤ تھونو نبی دا دین سکھائیے العلم نور آؤ جی تھونو علم سکھا دئیے میں عرض کرنا چاہنا توجہ دنال میری گل سمجھنا ہو پھر تسا اپنے فیصلے کرنے نے میں تھوڑے کلو فیصلے نہیں کروانے تھوڑا دل مفتی ہے ہر بندے دا دل مفتی ہے علامہ اقبال آندہ سی اے مسلمان اپنے دل سے پوچھ ملا سے نہ پوچھ ہو گیا اللہ کے بندوں سے کیوں خالی حرم علامہ اقبال اے مسلمان اپنے دل سے پوچھ ملا سے نہ پوچھ ہو گیا اللہ کے بندوں سے کیوں خالی حرم
میں عرض کرنا چاہنا ادھر ویکھنا دوستو آ ویکھ یار میں لکھیا ویکھیا العلم نور کہ اے جی علم ہے آؤ جی دیکھیں علم کے بغیر اندھیرا ہوتا ہے علم کے بغیر اندھیرا ہوتا ہے جس کے پاس علم ہو اس کے پاس اجالا ہوتا ہے آئیں اندھیرے سے نکل کر تمہیں اجالے میں لے جائیں کہ دیوار دوتے وڈا سارا چارٹ لکھیا ہوئے 10-12 فکرے لکھے ہوں کہ علم کے بغیر بندہ جاہل ہے علم پڑھنے سے بندہ عالم ہو جاتا ہے میں کہ بابا کیا بات یار گلاں تے بڑیاں سونیاں کیاں نے میں دروازے کے کھلو گیا وچوں نکلن ایک نوجوان نکلیا میں کنا کہ میں کہ بھائی جان اے کی لکھے آندا جی لکھیا جی علم کے بغیر بندہ جاہل ہوتا ہے میں کہ بالکل ٹھیک ہے میں کہ تساں علم پڑھ رہے ہاں میں کہ کنا علم پڑھ رہے آندا جی میں BA کر رہا میں کہ جناب اے دسو تساں پھر نیڑے پہنچ لے جی جی میں نیڑے 2 سال میرے رہ گئے میں کہ پھر تسی عالم بن گئے ہو علم جو پڑھ رہے ہو علم جو تساں پڑھ نہیں اسی عالم نہیں میں کہ جی ویکھو جی ایک اندھیرا وے ایک اجالا وے تساں کیا وے کہ علم کے بغیر اندھیرا وے آؤ ساڈے کول اساں اجالا دے لے ہاں ٹھیک ہو گیا میں کہ تواڈے کول اگر اجالا وے بات سمجھنا منڈیو ہن دسو سود ٹویا ہے کہ نہیں سود ایڈا وڈا ٹویا وے کہ حدیث پاک دے اندر ہوندا وے کہ بندہ ایڈا 70 گناہ نے سود والے اینا وڈا اے میرے سامنے بخاری شریف دی حدیث پئی آ سود دا ایڈا وڈا گناہ وے کہ 70 گناہ نے سب تو ادنا تے چھوٹے تو چھوٹا گناہ اے وے سکی ماں دے نال زنا کرنا اے سود دا گناہ وے کہ اج کافر نے بھی بڑا زور لایا ہوئے دہی تنظیمہ بنا کے پنجاب رورل سپورٹ پروگرام دے تحت یونیسیف دے ادارے نے نکیاں تنظیمہ کے چکاں وچ بھیج دتیاں نے شہراں وچ دفتر بنا لے پنڈاں وچ انہاں دی بیبییاں کام کر رہی نے بندے کام کر رہے نے کہ کاٹاں دے ذریعے ہر گھر تک سود پہنچایا جائے تاکہ کوئی بندہ بھی رہ نہ جاوے پیچھے یونیسیف دا ادارہ پیسے لا رہے کہ مسلماناں دے ملکاں وچ جاؤ کیونکہ سود حرام ہے انہاں دا قرآن سود نو حرام آندا ہے انہاں دا نبی حرام آندا ہے سود دا ادنا گناہ اینا ہے کہ سکی ماں نال زنا کرن دے برابر انہاں نو ایسے کام تے لا دیو تاکہ رہن وی پلکھے اندر ایویں وی مارے جان کھادی جان کھوائی جان انہاں نو پتہ نہ چلے اساں کرن کی رہے ہیں اساں قرضہ دیاں گے ساڈی قوم انی ہو کے بھج وگے گی قرضہ لین 10 لوے گی 12 واپس دے گی 20 لوے گی 24 واپس دے گی اے قرضے پنڈا دے رہے نہ کرے ہاں تے بڑیاں نو زیادہ دین دے بڑیاں نو عورتاں نو بندیاں نو تھا ہتھا جتھے بھی آن پنڈاں وچ شہراں چ ہر تھاں تے اے عام ہو گئی بلیا بات سمجھ لئی اے سود تے لانا چاہندے نہیں اے سود کھوانا چاہندے نہیں تینو مینوں گناہگار کرنا چاہندے نہیں جا کسے بھی مولوی نو پوچھ لئی میرے تے نہ رہ جی اوے مولوی کسے نو جا کے پوچھی بھی سود دا سب تو چھوٹا جڑا ہے او کیڑا ہے تے تینو اینی گل آکھے کہ سکی ماں دے نال زنا کرن دے برابر تے پھر توبہ کر نہیں پھر آئی بڑا وڈا ٹویا وے ہن میں آکھیا جڑا علم پڑھے اوتھوں منڈا علم پڑھ لوے 14 جماعتاں اے بینک کر لیا جناب والا BSc کر لی ہن کی ہے جی آندا جناب علی منڈا علم پڑھ گیا 14 جماعتاں بات سمجھنا آندا جی العلم نور اگر اے چانن سی منڈا علم پڑھ کے تے بینک وچ لگدا پیا وے منڈا بینک وچ لگدا پیا وے سود لکھن والا لکھان والا لین والا دین والا گواہیاں پان والا گوٹھے لان والا پیسے چکن والا چکان والا سب برابر نے جویں شراب ویچن والا لین والا دین والا پیان والا میں کھانا کھولن والا کلاس دین والا منجی تے بھان والا سارے برابر ایک بندہ آندا ہے میں پیندا نہیں پر میری بیٹھک وچ پیندے نے تو سمجھ لو او وی انہاں دے نال دا برابر دا شریک ہے اے بات سمجھنا ہے مسلمانوں ہن ادھر ویکھ جے اے علم ہے تے منڈا ماں نال زنا کرن والے اڈے وچ لگیا
کیوں ویں اے چانن ہوندا اے تے کول علم تے چاننے العلم نور اگر اے نور سی تے منڈا 14 جماعتاں پڑھ کے بینک وچ کیوں لگیا انہوں پتہ ہوندا کہ سود والا اڈا وے میں اوتھے لگنا نہیں اے منڈا خود ٹوئے وچ ڈگدا پیا وے جے دے کول علم ہوندا تے علم تے نو ٹویا دس دینا سی بچ جاویں او ویکھ پتہ چلیا اے علم جن نے ٹویا دسنا سی اے او علم نہیں علم نبی دے نے ٹویا دسنا سی قوم نو بھلیکھے وچ پا کے دیوار تے لکھ دیتا ہے العلم نور بالکل ٹھیک لکھیا ہے علم نور ہی ہے علم نور ہی ہے پر کیڑا علم اے ونڈ نہیں کیتی ہن تساں فیصلہ خود کرنا ہے اپنے آپ نال کہ اگر اے علم نور ہوندا تے بچہ سود والے اڈے تے کیوں کھلوتا ہوئے اگے آ جاؤ منڈا 14 جماعتاں پڑھ کے لگ گیا پولیس اندر منڈا پولیس تے لگیا وے منڈا تھانے دار بنیا وے تھلے کی اتے کی او آندا جی تنہا ساری سائڈ تے گھر دے خرچے اتو پتو تنخواہ ساری سائڈ تے گھر دے خرچے اتو پتو بنن گے ہن تساں دسنا جڑا اے اتو پتو اے کی شے وے اے رشوت ہے تے رشوت حرام ہے اے ٹویا ہے کہ نہیں ہے ٹویا وے ہن جے دے کول ہوندا علم نبی دا تے نبی دا علم تے چاننے اونے تے ٹویا وخا دینا سی اینے بچ جانا سی جے وچ ڈگ پیا وے سمجھ لو او علم نبی دا نہیں پڑھیا کسے ہور دے ٹھائے چڑھ گیا وے علم نبی والا نہیں پڑھیا اگر نبی دا علم ہوندا تے حضور علم تے چانن سی ہن نا تے ایک ہی لکھیا العلم نور اینو تے ٹویا دسنا چاہیدا سی اے وچ ڈگیا ہے ہویا آ ویکھ یار جن نے علم نبی دا نہیں پڑھیا خالی اودے کول ایمان ہے لیکن اپنے پنڈ والے مولویوں کو صرف مسئلے سنے نے اج جٹ بندے پنڈاں وچ تسی ویکھو وڈیرے بزرگ جڑے ساڈے نے او بھی اج کل کوئی بازار پنڈاں وچ کوئی مسافر لنگ پوے گھوڑی تے ہوے یا ویسے کوئی پیدل جاندا ہوے اونوں اج تک ساڈے رواج نے ہن تک خیر او سواریاں نہ رہ گئیاں ہن تک ساڈے وڈیرے آندے رہندے او بھراوا کتھے جانا ہی بیٹھ جا یار آ جا چھٹ سال لے پانی پی چاہ پی ساڈے ڈیرے داراں دا پنڈاں والے بندیاں دا رواج اے ریت ہے کہ نہیں اے ساڈا اسلام ہے کہ مسافر جاندے نو پوچھو بھائی جان بیٹھ جاؤ چھٹ سال لے لو میں پانی حاضر کرنا خدمت کرنا روٹی پیش کرنا پوچھ دے چل ہن تے مسافر ہی موٹر سائیکل تے چڑھ گئے نا او تے کم لیکن حالے بھی سمجھدار جڑے بندے ڈیرے والے نے انہاں کول کوئی بندہ جا کے بوے تے مسافراں نو او چاہ پانی پوچھ لیندے نے بھراوو یار بیٹھ جاؤ تانوں کھانا پانی حاضر کر دنے اکثر ساڈے علاقے وچ ڈیرے تے لوکی رہندے نے بندے تو پوچھدے نے مسافر بھائی جان بیٹھ جاؤ چاہ پانی پینا تے آ جاؤ تے ادھر ویکھنا یار مسلماناں اج اوہی رہ گیا کم کہ مسافر لنگیا جاندا ہووے تے پہلے لوکی چاہ پانی پوچھدے سن تے علم پڑھ کے منڈا لگ گیا پولیس جتے کھلو گیا سڑک تے مسافراں نوں آندا ہے ہتھوں مینوں پیائی جاؤ ہتھوں مسافراں نوں آندا ہے چاہ پانی تے پیا دیو ساری رات دے کھلوتے پتہ چلیا ایک امیر بندہ لنگیا سلوٹ وج گیا پراڈو والا لنگیا سلوٹ ماریا وے کوئی بندہ ناراض نہ ہوئے کوئی کروڑ وچ ایک پولیس والا صحیح بھی ہو سکتا جے سارے ایکو جہی بات سمجھنا کروڑ وچ ایک بات سمجھو یار وہ میں عرض کرنا چاہنا کیونکہ بچ کو صحیح بھی ہے نا ہاں کروڑ بچ کو صحیح ہو سکتا پر ادھر ویکھنا کو چودھری لنگے تو انہوں سلوٹ مارے پراڈو والا لنگے تو سلوٹ لارے ایم پی اے دی پلیٹ لگی ہوئے تو انہوں سلوٹ وجے غریب موٹر سائیکل والا لنگے کڑا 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 ادھر پتہ نہیں حالات کڑا خراب ہوئے ہر پتہ جا رہا ہے خیر دلا خیر چل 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 ہونے اندر او سر جی تھوڑی مہربانی چلان نہ کٹا
تینوں پتا نہیں حالات کہڑے میں حکومت پورے نہیں کر کے دینے کھاتا پورا نہیں کرنا وہ سر جی تھوڑی مہربانی ہو جی کوئی شہر لے لو چھتی کر پھر جلدی کر جو اسے نہیں سر جی لو پھر 200 روپیہ چلان 500 کا کٹنا 500 300 لے لو اندر چوری کم ہو کے سارا تھوڑی مہربانی اگر جنوں نہ یقین آوے لاہور واڑ کے بھاوے او خدا رائے تے پھر تانوں پتہ یار کنوں بھولے بھول کنوں مینوں اے دسو چلو نہیں یقین ہوندا تے پھر آپا جدوں موٹر سائیکل تے جٹ دی ندار جانے ہوندے حضرت صاحب بھائی جان موٹر سائیکل چلا رہے چودھری آؤ تے کھلو تے پولیس والے کتے بلے اوے ادھر مارو اگے کتے بلے کھلوتے لفظ بولنے کہ نہیں آپا ہن اے دس بھی او تے چنگا بھلا انسان نے انہاں نوں آپا ایہو جہے ایڈے بھڑے لفظ بولن نے یار کچھ گل کرو نا علم پڑھے اللہ دے بندہ عالم تو عالماں نوں کتے ملے آکھی جا کیونکہ انہاں علم تے پڑھے وہ سکول دے باہر تے لکھیا سی علم و نور ایڈا وڈا ایج دا علم پڑھ لیا ہے کہ انہاں نوں اس علم نے یار توبہ میری اللہ میں تے نہیں کہندا جے لوکی سڑکاں تو لنگدے رہو کدھر کہو ساڈے کول تے گڈی اسی تے گڈی تے چلدے اساں تے کدی کیا نہیں کیونکہ سانوں کیڑی لوڑ کہن دی سانوں تو آپے سلام کر جو لانگ لاؤ سر کیونکہ او ویکھ کے اندر ٹھیک ہے بزرگ جا رہے جاؤ بات عرض کرنا غریب بندے نوں اج انٹے جاوے تے تیرے تھانے دے وچ بکری دا پرچہ کٹان جاوے غریب اونوں ہتھوں 4 بکریاں ہور ویچ کے تے تھانے دار کو جان چھڑانی پوے کہ سر تہاڈی مہربانی میں بکری نہیں رہوں تسی میری جان چھڈ دو کیونکہ 10,000 دی بکری ہوندی اوندا 10,000 کٹ پرچہ کٹ گیا او دوجی بکری ویچ کے تے پرچہ کٹاندا ہے تو اوندا ہن 10,000 دے گڈی تیل پا کے چوراں نوں پھڑ کے لے گئے یار کی تک بنا کی خیال سانوں پتہ نہیں ہے سارا جگ بھی نہیں بیٹھیا بابا روزہ جیتے کھلوتا جاننے یہ سارے کرتوتا جاننے کہ ڈرامے بازی کی چل رہی ہے اس فائدہ صرف اسلام ہے اگر اے علم نور سی کہ ہن او پیسے پر کے لٹ غریب دیاں جیباں لٹ کے تے شام نو پیسے لے جاؤ انہاں تھبو گھر جا کے بیگم رو کے بیگم سیدھے کر پیسے سیدھے کر آواز سمجھنا یار بھراوا پیسے سیدھے کر مینوں تقریر کرن دے یار بات سمجھ بول دو سبحان اللہ ہن او وے قسم خدا دی اٹھا کے نا میرا کوئی مقصد توہین کرنا نہیں کسے دی حکیم جدو کسے نوں بیماری دسدا ہے نا اوندا مطلب ہوندا ہے علاج میں گل تاں کر رہا کہ اگر کسے نوں اللہ تعالی اسلام دی شان من کے تے ایہو جی برائی تو بچ جاوے مقصد یہ نہیں ہے کہ وہ توہین ہوئے نہیں مقصد یہ کہ ساڈا بھائی اگر کوئی ایویں دا کام کر رہا ہے تو وہ تو بچ جائے ایسے ٹوئے وچ جے ڈگیا تو انہوں رب ہدایت دے دے ہن اے پیسہ ہے ہن حرام اے ہن کھا جاوے تے بیلیا سمجھ نہیں ہوندی علم نبی دا پڑھیا ہے تے ڈگ ٹوئے وچ کیویں پیا ہے ہن تساں دسو بھی او علم نبی پاک دا ہے کہ کسے ہور دا بھائی میں تے نہیں آندا گل سمجھو میں آنا بھی او لٹن جے تے دسو بھی جے تے او علم سی تے جیڑا وچوں نکلیا ہے جیڑا بھی او علم پڑھ کے نکلیا ہے علم پڑھ کے نکلیا پولیس علم پڑھ کے نکلیا وکیل علم پڑھ کے نکلیا جج اوتھوں نکلیا نا علم پڑھ کے نکلیا پٹواری علم پڑھ کے نکلیا باپ ڈالا جڑا غریب دا میٹر کٹ لوے 500 بل آوے تے چودھری دی کنڈے ایڈے کنڈے لگے ہون نظر نہ آون ویکھے نا سارے ماحول معاشرہ اتوں تیار ہو کے نکلیا سرکار ہن جناب اتوں نکلیا پٹواری اتوں نکلیا تحصیلدار اتوں نکلیا میونسپل کمیٹی والا وہ غریباں دا پٹا جڑا چک تے لئی جاوے تے ریڑیاں غریباں دیاں نہ کھلون دے تے چودھریاں نوں کہ ٹھیک چلان دو جویں چلدی پر عرض کرنا چاہنا ہن اے تے دسو کوئی علم پڑھ کے نکلیا تے ہو گیا عالم تساں خود ثابت کرنا ہے کہ یار جج وکیل نے پروفیسر
پروفیسر نے لٹ کھسوٹے جدھر جاؤ تسی جج کول جاؤ وکیل کول جاؤ جج کول آندا یار اینو کوئی سور دیوے گا تے تیری کوئی گل سنے گا نا چودھری ایں دے منہ وچ قصور دینا پینا ہے آنے ایویں تسی پٹواری کول جاؤ تحصیلدار کول جاؤ کوئی بھی کام تسا کسے محکمے چوں لین جانا ہے آندا یار اینو کوئی سور خواس یار چھتی تیرا کام ہو جائے تیرا کام چھتی ہو جائے ہن یار او حالانکہ او دے تے پیسے نے آپا سور کینوں کہہ رہے ہیں وہ ہندے تے پیسے نے آپا سور کہہ رہے ہیں یار افسوس ہے پیسے نوں سور آکھنے مطلب کہ جان دے آپا بھی ہے بھی ہے حرام نے جان دے آپا بھی ہے بھی ایک کام میں حرام بات سمجھنا بھراوا اسی بھی جاننے او خدا تیرا بھلا کرے اے دس محکمہ تیار ہو گیا تھا تو نکل گئے نے انہیں بدے جیڑا نکلے او تے علم پڑھن والا تے ایتھے پہنچ گیا پتہ چلیا اونے علم جیڑا پڑھنا سی او نہیں پڑھیا علم تے پہلے دن پڑھیا الف انار تے بے بکری تیرے رچ والا اوے چلا جیڑا پہلے دن پالو سبق دیندا پیا الف انار تیرے بکری تیرے رچ اساسا مسلمان ساڈے سبق ہونے سن الف اللہ اکبر بے بیت اللہ تے تلوار جیم جنت دال دوزخ ساڈے سبق بیلی ایویں نے ہونے سن پر سانو اج انہاں سبقاں تو دور رکھیا جا رہا وے واہ واہ صدقے جاواں اج پہلے دن او تے پہلے دن دس دیندے نے اساں اے تیار کرنا ہے پہلے دن سبق پڑھان لگے دس دیندے نے اساں اے تیار کرنا کی اللہ فنار بے بکری تے رے کی اللہ فنار بھی کھا جاؤ تے بے بکری بھی کھا جایا جے تے او میرے مولا سونے آرام کھا کھا کے تے بن جائے گا پھر رچ تے پہلے دن سبق دستے نے کہ مسلمان او تیرے سبق ہونے سن الف اللہ اکبر اے سبق تیرے ہونے سن جدو الف اللہ اکبر والا سبق سی اودوں پڑھن والا بھی کدھر مہر علی ہوندا سی جدو الف اللہ اکبر تے بیت اللہ والے سبق سن اودوں نکلن والا محمد بن قاسم ہوندا سی ٹیپو سلطان ہوندا سی اورنگزیب عالمگیر ہوندا سی تے جدوں دے پڑھن والے سبق اے اللہ فنار بے بکری تیرے رچ آ گئے اودوں کدھر عمران خان ہے کدھر نواز شریف ہے کدھر گنجا شریف ہے کدھر او جناب والا زرداری آ کدھر پیپل پارٹی آ گئی کدھر مجرم لیگ آ گئی کدھر فلانی لیگ آ گئی اودوں پھر جیڑا ہوندا ہے جے دسو کسے نوں اساں صحیح آکھیا اسیاں نے یار جیڑا بھی ہوندا لٹی ہوندا او چلیا سبق تے میں کیڑا پڑھیا ہے سبق کیڑا پڑھیا ہے سبق کیڑا پڑھ کے ہے وہ پتہ چلیا او علم نور نہیں نور کیڑا علم سی جنہیں چانن نے ٹویا دسنا سی ہن تساں خود فیصلہ کرنا ہے کہ کیڑے علم نے چانن وہانا سی میرے کولے میرے استاد فرماندے نے بڑے استاد بیٹھے چھوٹے آندے نے بھائی جان سمجھ نہیں ہوندی تھا تا لکھیا علم نور علم نور علم نور جڑا وچوں نکلدا ہے او تے پٹھا ہی ہو جاندا ہے نو پوچھو پٹھا ہی ہو گیا کیویں پٹھا ہو گیا ہے کہ تو جدوں پہلی سی اودوں نوں پڑھاندے نے پڑھ اے بی تے 14 پڑھ کے آندا ہن پڑھ ہو جا بی اے بولدے سی اے جدا پٹھا کر چھڈیا بھی آندا ہن انجرو آ جا او کی استاد آندے نے بھی سمجھ نہیں ہوندی جڑا نکلدا پیا نیٹ شیٹ وہ ہر حالت ویکھو مچھاں بنائیاں کوئی تے داڑھی ٹھینی کو اینی کٹ کوئی آندا او ایک پاسا نہ چھڈیا تے اے بی لہا کے کدے ایس لہا چھڈیا اے کی پیچھے منڈا آواز ماردا ہنی سنگھ اے منڈے لگے پھردے ہوندے نے کہ نہیں ایتھے ہن جیڑا علم تے پڑھیا منڈا کالج والا تے شکل سیدھی لے جاوے ہنی سنگھ تے شکل لے جاوے ہندوؤں دے گلوکاراں تے شکل لے جاوے انہاں تے نا سر تو پیرا تک انج لگے جویں سمجھ نہیں ہوندی پئی سونے نوں کی آکھنا ہے کہ کی شے وے اختیار کی ہویا ہے چلیا علم ہوندا نبی پاک والا تے پھر مسلمانہ بات سمجھ لینا میں عرض کرنا پیا ادھر ویکھ میں عرض کرنا ایک نبی دے یار دی گل سناواں تاکہ تیرے سامنے گل کھل جاوے
کہ نبی دا علم جڑا ہو رے اے دنیا دا علم ہو رے اے دنیا دا علم صرف لٹن تے کھون تے کھسن دا ول دسدا وے لٹنا کیویں وے کھانا کیویں وے غریب نو لتاڑنا کیویں وے اے تھیا جاندا وے میرے نبی دے علم نال او ہمسایاں دا کی اوے پاویں کوئی کافر وی ہوے اوندا وی خیال رکھیا جاندا کیویں میرے آقا دا اختیار امام صفوری رحمت اللہ تعالی علیہ نزہۃ المجالس شریف دے اندر بیان فرماوندے نے کہ میرے آقا دے اختیار جدا نا حضرت ابو دجانہ رضی اللہ تعالی عنہ سرکار نماز میرے نبی دے پیچھے پڑھدے نے فجر دی نماز پڑھ کے جلدی جلدی گھر چلے جاندے نے ہنیرے ہنیرے ایک دن سرکار پوچھتے نے ابو دجانہ دی جان دی وجہ کی ہے نہیں چھیتی کیوں جانا عرض کر دے یا رسول اللہ میرے ہمسایہ دے گھر دے اندر بالکل میری دیوار دے نالی کھجور دا درخت ہے کھجور دا درخت ہے پھل پکیا ہویا وے رات نو ہوا چلدی ہے او پھل میرے ویڑے وچ ڈگ پیندے کھجورا میرے ویڑے وچ ڈگدیاں نے یا رسول اللہ میں صبح صبح اس واسطے جانا وا ساریاں کھجورا چک کے چیز پا کے ہمسائے دا بوا کھڑکا کے انا بلیا تیری امانت لے لے مت میں پھر جا دن چڑھ جائے تے میرا بال کوئی اٹھ کے ہمسائے دی کھجور بغیر پوچھیا دے کھا جائے میں کل مولا نو کی جواب دیواں گا سونے مسلمان ادھر ویکھ حضور دا غلام ہے اپنے بالا نو کھجور بھی کسے دی ڈگی کھان دیندا نہیں تے اج دا مسلمان ہے غریب دا ٹرالا کرنے والا پنچر ہو جائے پھر ادھا ٹرالا اوندا پیچھے لبدا کوئی نہیں ایندی لت تے پاویں گڈی چڑھ جائے لت توڑا لیندا پر گنا چھڈدا نہیں اج دا مسلمان ویکھو واہ واہ مسلماناں پتہ چلیا جے علم نبی والا پڑھ دے تے اونے دسنا سی کہ چوری والا ٹویا ہی اے حرام ہے حرام ہے حرام ہے وہ کسے دا کرنا چوری کھچ کے چوپنا حرام حلال نہیں اگر علم پڑھیا ہوندا تے انہیں دس دینا سی ٹویا ہی موڑی بچ جا جے اے وچ ڈگ پیا وے چوری کیتی جاندا ہے شراب والا ٹویا ہے اینو دسیا نہیں پھر سمجھ لے نبی پاک دا علم نہیں پڑھیا میرے استاد فرمانے جڑا نکلدا ہے پٹھا ہی ہویا جاندا ہے تے چھوٹے استاد کول پڑھاندا بھائی جان اصل گل اے وے میں تے نہ ہے کی آپ فرماندے نے اے اب بلی نہیں ہوندی بلی بلی نو تسی ایتھوں لے جاؤ اونی اکھاں کھلیاں رہن دے جے اکھاں پھڑ لو اونوں اکھاں کھلیاں رہن دے ایتھوں لے چلو اونوں سائی وال چھڈیو سائی وال تواڈے گھر آن تو پہلے او آئی ہوے کدی تجربہ کیتا ہے نہیں کسے کیتا تے کر آ جاندی ہے نا واپس آ جاتا بھراوا ادھر تے ویکھ ٹھنڈ چوکھی لگی بلی واپس آ جاندی ہے اکھاں اونیاں کھلیاں رہن سی اونوں پتہ ہوندا میں کدھروں آئی ہاں تے کدھر جانا ہے کدھروں آئی ہاں کدھر جانا ہے اج دے منڈے نوں کوئی پتہ نہیں لگن ڈیا میں آیا کدھروں آ جانا کدھر ہے آیا کدھروں آ میں جانا کدھر ہے آپ نے فرمایا تو اسے بلی نوں ایک کمرے وچ رکھ دو کمرے وچ تے دروازہ کھلا چھڑ دو پوچھل تو پھڑ لو اونوں پوالیاں دینیاں شروع کر دو ایک پوالی 2 3 4 5 جماعتاں 6 جماعتاں 7 جماعتاں 8 9 10 11 12 13 14 15 16 پوالیاں دے کے کراں پوئے تے چھڈیا جے کدی اس کندھ نال وجے گی کدی اس کندھ نال وجے گی کدی اس نال وجے گی اونوں بوا دسنا بھراوا اینیاں پوالیاں جنوں آ جان اونوں چھتی بوا نہیں دستا تے بڑے مقدر چنگے ہون نا بڑے مقدر چنگے ہون
تے مرشد خواجہ محمد شفیع والا ہوے تے او پھر تھاپڑا مارے تے تاں دس پیندا بڑے چنگے مقدر ہون چنگے پریشان نہ ہوئے مینوں آپ نوں 14 پہاڑیاں آئیاں مینوں 14 پہاڑیاں آئیاں تے پر میں توبہ کر لیے مینوں سائیں تھاپڑا لایا تو انہاں کہیا پتر اے علم نہیں علم ہو رہے میں 14 پہاڑیاں کھا کے بیٹھا ہاں جی یونیورسٹی خود میں وائس پرنسپل رہ پیا گلانیہ اسلامک یونیورسٹی مرید کے اتھے تے خود میں کیونکہ ساڈے جڑے پیر سن نا او باوے فرید دی لڑی سن چشتی نے پکے پنڈے تے الفرید ایجوکیشن سینٹر دے نام تک بڑا بڑا سکول کھولیا آپ باوے فرید دی کڑیاں منڈے کٹھے پڑھتے ہیں اگر کوئی بندہ آندا نا مینوں راہ نہیں لبدی انہوں راہ لب جاوے گی صرف فضل احمد چشتی دی کیسر سننا انہوں اپنے آپ راہ سیدھی لب جائے گی یار اپاں کیڑے ٹوئے نے اندے وچ روحانیت ہے تے پر تعصب دی نگاہ نہیں چپ کر کے کلیاں بیٹھ کے سن کے پھر فیصلہ کرے یار اے مولوی کی آندا پیا یہ کوئی ذاتی غرض دی گل کر رہا ہے کوئی اپنی جماعت بنان دی جڑا مولوی اٹھدا ہوندا میری جماعت بنے وہ اج تک فضل احمد چشتی نے آکھیا میری جماعت بنے یا انہیں بھی آکھیا کہ میری جماعت آئے نہ آئے اے جی فلانی تنظیم فلانی لبیک فلانی انج دی نہیں انہاں کو گل کیتی کدی انہاں آکھیا نہیں اکو ہی جماعت ہے اہل سنت و جماعت جڑی نبی پاک دے وقت تو لے کے ہن تک آ رہی بس کوئی تحریک نوی بنائی ہوئے کوئی جماعت نوی بنائی ہوئے نہیں بلیا ساڈی جماعت وہی ہے جڑی مدینے دے تاجدار دی جماعت اون دے یاراں دے صحابہ دی جماعت سی تے اج تک کدی اپنی غرض نال اے پوچھا ہوئے کہ یار مینوں منو اج تک کسے نہیں آکھیا کوئی بھی درویش ہوئے نہیں آکھے گا مینوں منو آکھے گا یار اپنے آپ ویکھ نبی دا دین من مقصد ہے کہ اس ایک کیسٹ نے ناچیز دی زندگی بدلی 2007 تک خود میرا سکول چلتا رہا اس وقت میں 30-35 تو 40 ہزار روپیہ مہینے دی آمدن میری 2007 وہ ساری عرشہ چھڈی اس فقیر دی نگاہ پائی پہلے مدرسہ پڑھے جی مدرسہ پڑھ کے دسیا ہاں یار یہ قدر کو نہیں مدرسہ پڑھے تو نال وہ پھر کالج چلے گا یونیورسٹی چلے گا تکے کھا کو کے ذلیل ہو کے تے وہ پٹھے ہو گیا سی پٹھے ہو گئے نہ کتابوں سے نہ کالج کے در سے پیدا دین ہوتا ہے ولی کی نظر سے پیدا قسم خدا دی میرے مرشد کریم نے اپنی لاکھدی دے وٹ نہیں کڈے کدی زیارت ہوے نا تانوں ویکھیا جی اپنی لاکھدی دے وٹ نہیں کڈے پر جگ دے سارے دے وٹ کڈ چھڈے لاکھدی دے وٹ نہیں کڈے اپنا اوویں کدی دل کرے ایک پیر جُتی دا اور ایک جُتی دا پیر اور کو ویکھیا کہ لگا پتا یار پتہ نہیں کون لگا جان دے بابا جی اس بابے ہاں فضل احمد چشتی دا نام سنیا نا فضل احمد چشتی دا اپنا کوئی کمال نہیں جی میں ممبر رسول تے بیٹھا قسم وعدہ اولا شریک مولا دی کہ فضل احمد چشتی دا اپنا کوئی کمال نہیں مولوی اور بھی بڑے درس پڑھے لگے مولوی بڑے لگے پھرنے انہاں دے پیچھے میرا مرشد سارا کمال ہوندا ہے او اج نگاہ چک لین پیچھا کر لین جے چشتی کان پر نہ ڈگیا تو مینوں پھڑ لیا خبردار کوئی بندہ نہ آکھے کہ چشتی صاحب دا اپنے کمال ہے اپنا کوئی کمال سارا کمال میرے مرشد ہے تے مرشداں نو پھر سید امام علی شاہ دا انہاں نو پھر پیر میر علی شاہ دا پیچھے تھاپڑے تے تھاپڑے میر علی دے ایک عام کو گل کرے نا یار اللہ دے ولیاں دا فیضان ہے قسم خدا دی اور میں کرنا چاہنا انہاں بزرگاں دی سنگت صحبت نال نا چیز اج ویکھو خود اس ٹوہے ٹبے چوں نکل کے آئے کھڈیاں وچوں تے اج ویکھو تانوں کڈن دی دعوت دیندا او خدا را ٹویا ویکھ کے وچ نوں ٹویا نہ دسے تے پھر ساڈا کوئی میں دس دتا جناب نوں اے کھڈے نے ٹوئے نے جن دے کول نبی دا دین ہوے اون دے کول چانن ضرور ہونا اے پکی تھتی بات ہے جے میرے کول ایک پروفیسر آ جاندا لو کمال ہے تو آنا او چانن نہیں میں کہ نہیں او ہنیرا ہے
ہے کہ میں کہ چانن ہوندا تے پھر تے انہیں دس دینا سی سود والا ٹویا نہیں دستا، رشوت والا ٹویا نہیں دستا، جج بنیا رشوت والا ٹویا نہیں دستا، وکیل بنیا رشوت والا ٹویا نہیں دستا، تحصیلدار کانوں کو جا دفتر بھرے گا میں نے یار رشوت والا ٹویا نہیں دستا، پٹواری ہے، ناری ہے، مالی ہے، محکمہ نہار والا محکمہ ہے، وہ ایک 40,000 50,000 ایک بندے کو لے کے ناکا کروائی انہوں نے نہرا دے یار کتنے رہ گیا تو اے حرام کاری جڑی اے پڑھے ہے اگر انہوں کو چانن ہوندا نبی دے دین والا تے ہے نے حرام کھانا سی نبی دا دین نہیں ہے نہیں ہوئے نبی والا علم ہے اسے سکول دے اندر میں کہا نہیں خدا دا خوف کر آندا جی علم ہے میں کہا چلیا نہ ایک کے کام وکھرے وکھرے نہ علم ہی ہے علم جاننا کام وکھرے وکھرے نبی دا علم ہو رہے لٹ کو سوٹ علم ہو رہے آندا جی او کیویں میں دو تین گل میں کہ دس ساڈے نبی دے دین اور علم وچ پردے دا حکم ہے عورت ہے تو میں کہا سکول دی پہلی جماعت تو لے کے 16ویں تک میں نے کسی کتاب جواب جیڑا بندہ آتا ہے وہ علم نبی پاک دا تے جے نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم دے دین اسلام وچ پردے دا حکم ہے کہ نہیں تے سکول دی پہلی جماعت تو لے کے 16ویں تک منڈا ماں دا نال مینوں بہاوے کیا پردے دا حکم ایتھے آیا کہ عورت نو پردہ کرنا چاہیے اے عورت دا ستر ہے اے عورت دا پردہ ہے میں جناب دا مرید ہو جاؤں بھائی جان جان دے سرے نے بات سمجھو میری یار سمجھو جس دن مسلمانوں پہلے دن بچی گئی سی نا سکول چادر کٹ کے لیندی سی بکل مارتی سی تو 16 جماعتاں پڑھ گئی دوپٹہ ننگا لگ گیا پھر سمجھ جے اگر اے علم نبی دا ہوندا تے پھر تے پردہ ہونا سی تے لے گیا پردہ تے نہیں رہ گیا مسلماناں خدا تارا بھلا کرے گل سمجھ وہ آندا نہیں میں آخیا یار انہیں قرآن پاک والی گل دلیل جو نہیں سمجھنی لہذا یہ کوئی سیدھی جٹکی مثال دے چھتی سمجھ گا کی میں آخیا آدھا جی علم ہے میں آخیا نہ ایک کام ہو کہندا نہیں میں منڈے نے کہا میں کہ منڈا او جا مدرسے کول بڑے میں کہا جا لیٹرین وچ برش لیا چک او لیٹرین والا برش چک لیا میں کہا سر جی دا کی نام ہے برش میں کہا انہوں دنداں تے مار لو ہاں دا مولوی کڈا بدتمیز ہے تو اینج کری دی گل کرے تے میں کہ یار میں تینوں گل سمجھانا شاید تیری کھوپڑی کام کر جاوے پر بڑی اوکھی جدوں بندہ پٹھا ہو جاوے تو بڑی اوکھی کھوپڑی کام کر دی آندا نہیں او میں کہ اندا نام کی ہے برش میں کہ مار پھر دندا تے منڈا میں بھیجیا میں کہ ڈاوے گھر دوجا برش لے آیا او برش لے آیا تو میں کہ ایندا کی نام ہے برش میں کہ اے دندا تے ماری دے میں کہ اوندا کی نام ہے برش میں کہ اونوں مار نہ جو برش ہے اب بولتے صحیح ہے تو برش دندا تے مارنا ہے نا بھی دندا تے ماری دے تو ایہی برش ہے اونوں دندا تے مار لو سرکار اینوں رہ دینے آ آندا کہ او میں کیا چلیا تیری مت ماری دے نہ ایک انہاں دا کم وکھرے وکھرے نے نہ ایک کے کم وکھرے وکھرے نے او برش ہے اے بھی برش ہے او بھی برش ہے اے بھی برش ہے لیٹرین والا برش دندا تے نہیں وج سکدا دندا والا لیٹرین وچ نہیں وج سکدا اونے لیٹرین صاف کرنی ہے اینے دند صاف کرنے نے نہ ایک کے کم وکھرے وکھرے نے اسی طرح میرے نبی دا علم چارے پاسے چانن کردا ہے نہ اوندا علم ہے نہ اوندا علم ہے او دنیا دا علم ٹوئے وچ ڈگن ڈیا ہے ہنیرے وچ سٹن ڈیا ہے نہ ایک کے کم وکھرے وکھرے نے میرے نبی دا علم مہر علی بابا شیر ربانی داتا علی حجویری بناتا ہے تے او علم جڑے پڑھ کے کو شان کو گلوکار کو سلطان رہی کو ریما اب بولتے نہیں وہ علم پڑھ کے وہ بنتا ہے وہ علم پڑھیا تے تیرا پاکستان دا صدر بنتا ہے وہ علم پڑھے تیرا پاکستان دا وزیر اعظم بنتا ہے وہ علم پڑھ کے جے اندے کول ہوندا چانن تے چانن سی رب دے قرآن کھول رب دے قرآن والا علم چانن سی بھی جے ویکھ کے کوئی آکھے بھی نہیں کان چٹائیے مولوی صاحب کان چٹائیے تے پھر ہوندا اللہ ہی حافظ اسی اس تو بعد تے پھر گل نہیں کر سکدے بیلیو اینا کچھ ویکھ کے بھی اکھاں نال سروں
تلی تے جما کے بھی ادا دس دے کہ بیلیا بھلیکھے وچ نہ رہ جاویں، اے دنیا دا علم ہو رہی، میرے نبی دے دین والا علم ہو رہی، اوہی چاننی اوہی علمی، باقی جڑا اے جماعتاں نہیں ہے، جماعتاں پڑھ کے تے لوٹ کو سوٹالا کام کرنا والا وار بنے، کوئی قسمت والے جنوں گا پا دے یا تھاپڑا وج جاوے کسے فقیر دا تے ادھروں بھی بندہ موڑا موڑ کے آ سکدا جے بڑے مقدر چنگے ہون تے پھر، مگر نہ ایویں نہیں مڑیا جا سکدا، چنگے مقدر چنگے ہون۔ ہن اے علم ادھر ویکھ، میرے پاک نبی سرور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی شریعت پاک حکم ہے عورت دا کہ عورت دا اگر ستر کھل جائے تو ان دی نماز ٹوٹ جاتی ہے، نماز نہیں۔ ستر کنوں آندے جاؤ کسی سرجن نو پوچھا جائے کہ سر اے دسو ستر کنوں آندے کس چیز دا نام ستر ہے؟ یا انہوں ہی پوچھ رہا ہے جی عورت کس چیز دا نام ہے؟ کنوں عورت آندے نے؟ عورت کس چیز دا نام ہے؟ واقعی عورت ہے جنہی عورتہ لگے پھر باتیں دا عورت ہے؟ نہیں اندہ نہ عورت نہیں ہے گا۔ ہر وہ چیز جس کو ظاہر کرنے میں شرم آئے اس کو عورت کہتے ہیں۔ ہر وہ چیز جس کو ظاہر کرنے میں شرم آئے اس کو عورت کہتے ہیں۔ یہ ناف سے لے کر گھٹنوں تک یہ مرد کا حصہ، اس کو ستر عورت کہتے ہیں۔ کیوں اس کو ظاہر کرنے میں شرم محسوس کرتا بندہ؟ اوے میرے بھائیو بات سمجھنا، ہن ستر کیے اور ایک گٹا تو لے کے ایک گٹ وچ نے ایتھوں لے کے اندر ایک چہرے دی ٹکڑی، ایں تو علاوہ سر دے وال وچ سارا کپڑا، گٹے وچ نے، اے گٹے بھی کجے، اے وچ اے گٹیاں تک تے گٹاں تک تے چہرے دی ٹکڑی، اے نہ کچھ ننگا، اے ہتھاں دی ہتھڑیاں ننگیاں تے پیر ننگے، اے ستر تو باہر نے تین چیزاں، باقی ساری دی ساری عورت ستر۔ بولتے تھے خیر اے اگر اور یا بازو ہے ابو سلمان اپا مرد ہے نا تو مرد نو تے علی اجازت ہے وہ کپڑے سوڑا بھی پا سکتا ہے، تو مرداں دے کپڑے رکھو، عورتوں نے بھی ہے میرے حالی کو ہے ہی عورت۔ ہون اے بازو اینج عورت دی نماز ٹوٹ گئی، گٹا ننگا ہو گیا عورت دی نماز ٹوٹ گئی۔ او پراو شریعت مصطفیٰ انہوں ستر آندن، ستر نماز کے اندر اگر ستر کھل گیا ہے تے عورت دی نماز نہیں ہونی، نماز نہیں ہونی، تاں حکم ہے کہ موٹی بڑی ساری چادر لے کے عورت بکل مار کے نماز پڑھے کہ ان دے وچ اوندا ستر نہ کھل جائے، تو حکم ہے چادر دے اندر اندر ہاتھ رکھ کے اللہ اکبر کر لوے، مرد جو ہے مرضی نماز پڑھے اللہ، عورت رک میں کو ہاتھ اٹھائے بس کر اللہ اکبر، ہاتھ کر کے ایتھے بن لو، ہاتھ دے اوتے ہاتھ، سانو حکم ہے ایک گوٹھ نو پھاڑ کے ایتھے ہاتھ ناف طرح، اور حکم ہے ایتھے اللہ اکبر کیونکہ ہولی جی ایتھے ہاتھ، سانو حکم ہے رکوع وچ اڑنا تے گردن تے پیٹھ دی سطح برابر کرنی، ایویں عورت نو بھی ایویں حکم ہے، عورت نو ایویں صرف تھوڑا جو ہوئے گی کوڈا تے ہاتھ لگ جان کھولے جائے کھلی وے ہوئے سونے رب سونے تیری شان تو صدقے جاواں تے نبی اپنی امت نو علم سمجھان تے تیرے ہی صدقے جا۔ اچھا مرد تے عورت برابر نے انہاں دے حقوق؟ تے جڑے بیوقوف دا پتر آندے نے کہ شانہ بشانہ دی مرد تے عورت برابر، انہاں دا کی بنے گا کہ اللہ سنن تے ہر کوئی شریعت دا مسئلہ کھول مرد اور عورت نے نہیں کیتا،
گوائیے چاہ جا، گوائیے چاہ جا، کوئی بھی مسئلہ ہے یار اللہ وحدہ لا شریک مولا نے مسلمانوں دی انج حفاظت فرمائی ہے۔ پر قسم خدا دی اج ساڈے یہود پرست قوم جڑی ہے نا وہاں دی مرد تے عورت برابر شانہ بشانہ، شانہ بشانہ، میں کہ اج کل تے بشانہ شانہ اے شانہ ہو گیا ساڈا منڈا تے اوندا منڈا بشانہ عورت دا اے چلے جی شانہ بشانہ تے اج کل مرد پیچھے وے تے عورت اگے ویکھ تے میں کہ تے ہن بشانہ شانہ مرد بیچارہ پیچھے عورت اگے جا رہی ہے، بشانہ شانہ شانہ بشانہ دے بجائے بشانہ شانہ ہویا۔ اے اللہ سونا بھلا کرے او تہاڈا مسلمانوں، اور رب نے قرآن وچ مرد نو بڑی شان دتی ہے پر مرد بن دی آپاں۔ الرجال قوامون علی النساء، ویکھ یار سجنا اے بے پردگی والا کدھر ٹویا نظر آوے تے دسدا نہیں، وچ ڈگ پوے تے سمجھ لے ٹویا وے، ٹویا اینو علم نہیں پڑھیا، علم پڑھدا او مسلماناں اے علم ہوندا عالم نور ہوئی سی۔ اج مسلمان دی بیٹی سکول وچ کدی مینا مظاہرہ کر دی، کدی ٹیبلو شو نہ لگ دے، او کدی منڈا ہے رانجا تے کڑی ہیر بن کے شو نہ کر دے، کدی ڈانساں دے نمبر سکولاں وچ نہ رکھے جاندے، پیپراں دے اندر دوڑ لان دے نمبر رکھے گئے نے، رسا کھچن دا مقابلہ ہوندا پیا وے سکولاں دے اندر کڑیاں دا۔ اوے مسلمان کدی غور کیتا ہی جدوں مت ماری جاوے اودوں بندہ کافر پیچھے بھج وگدے انے وا، اوے ایڈا منڈا ایڈی بچی، کڑیاں چھوٹیاں منڈے چھوٹے، کڑیاں دا سکول وکھرا منڈیاں دا سکول وکھرا، کڑی جوان ہو گئی منڈا جوان ہے، کالج کٹھے کر دتے نے، او مت ماری گئی۔ سیانے آندے نے قوم ادو مردی جدو غیرت مر جاوے، واہ مسلمان اینو کینو اجالا آکھاں گے؟ اجالا اے وے او سیدہ طیبہ طاہرہ عابدہ میرے پاک نبی دی صحبزادی حسن و حسین دے اما جان، او فرمانیاں نے پیارے علی میرا جنازہ رات نو چکیا دے، رات نو کسے غیر بندے دی نگاہ میرے کفن دے بھی نہ پہ جائے۔ او دس مسلمان جڑیاں جنازہ تنے چکن دی اجازت نہیں دینیاں، انہاں غیر بندے نو کدرے ویکھیا وکھایا ہونا نانا۔ اوے اج دے مسلماناں دے علم سی تے علم پڑھ کے اوے اج دی مسلمانی اوے آوے اوہی عورت سریام بازاراں دے اندر اوے اپنے جسم دی نمائشی بھی۔ اج مسلمان دی عزت نو کدی مسلماناں شرم و حیا لی دے گل کدرے رہ گئی، اوے پردہ ہی نہیں رہ گیا۔ اوے مسلمان اج انج لک گئے نے کہ چوکا ملتان دے کی، شجاباد کی، راول پنڈی کی، پاکستان کی، پاک پتن کی، تھان تھان دے نکراں دے اوتے بورڈ لگ جاندے نے، بورڈاں دے اوتے لکھیا جاندا ہے فلاں دی بیٹی اینے نمبر لے کے اینے رول نمبر تے ایک فرسٹ پوزیشن تے آ گئی، دوجی سیکنڈ پوزیشن، تھرڈ پوزیشن تے اے بورڈ لگے پے نے چوکاں وچ مسلمان دیاں دھیاں دیاں فوٹواں ٹنگیاں ہوئیاں نے۔ مسلماناں ساڈیاں وڈیاں دیاں عزتاں اوتے جنازے بھی رات نو چاہندے سن، غیر بندیاں دیاں نگاہاں پہ جاونی۔ جے علم پڑھیا ہوندا علم میرے نبی والا ہے سی تے حجرے دا شاہ مقیمی، او علم میرے نبی والا میرے باوے فرید کولے جیڑا اپنی عزتاں دیاں قبراں وی لکا کے رکھی بیٹھا ہوئے۔ جا بابا فرید تیرے پاک پتر شریف اندری او عزتاں دے مزار نے، دیوار دے اوتے بھی کپڑا پایا ہوئے، اپنی عزتاں دے مزار قبراں بھی غیر بندے نو ویکھن نہیں دے دے۔ اے علم نبی والا پڑھیا ہوئے تے جے اے بی سی کتھے گئی سی اے پڑھ دے پتہ ہی کوئی نہیں۔ اج دے مسلمان نو ہر گل دا پتہ، اوے ہر گل دا پتہ ہے پر اے نہیں پتہ میری بیٹی کتھے ہوئی۔ واہ مسلمان کیسی چال چلی کافر نے، اینو سرد جنگ آندے نے، سرد جنگ آکھیا جاوے۔ او اج دا مسلمان ہی او کدی اپنی بیٹی دی حفاظت نہیں کردا، او جُتی دی حفاظت 400 دی، 500 دی، 600 دی، او 800 دی جُتی، 2000 دی جُتی ہوے گی، مسجد وچ اگے رکھی بیٹھا ہے۔ اللہ
جتی اکھ تھلے مسانا وہ جتی تیری 2000 دی ہوئے گی 3 دی ہوئے گی پر دھی دا مل جتی برابر بھی نہیں اج جتی اکھ تھلے وے وہ عزت کیوں نہیں اکھ تھلے مسلا میں سبق دینا چاہنا وہ اندھیرا ہی چانن نہیں ہنیرے وچ نہ ڈگ جائیں اگر چانن چ آنا اپنی بیٹیاں نو اپنی عزتاں نو ایویں رکھی جویں بابا فرید رکھ گیا وے مہر علی رکھ گیا وے میرا سید امام شاہ رکھ گیا وے سید امام علی شاہ جڑے میرے مرشد نے میرے دادا مرشد سرکار انہاں دی 6 مہینے دی بچی انہاں دا کرتا پار کپڑے دھون جاندا سی او کرتا گھروں کپڑے اے مرداں دے چھوٹی بچی دی قمیص آ گئی باہر آئی اوتھی کپڑے پھڑن لگا ویکھیا تے آندا چھوٹی بچی دی قمیص ہے امام الاولیاء سید امام علی شاہ صاحب آپ رون لگ پے آدھے نے اپنے پترا نو روٹی نہیں کھادی شام صبح شام روئی جاندے نے پتر پوچھدے نے کی ہویا وے آپ کردے نے او پترو او میری ساری کیتی قدری اج رول چھڈی جے میری بیٹی دا میس غیر بندے نے ویکھ لیا وے اوے مسلمان غور کر اساں انہاں دی اولاد او بڑے لوگ جڑے نے کی مطلب او ساڈے روحانی باپ نے اساں انہاں دے پیچھے چلنا وے اوے ساڈے ہندوستان دے کنجر ساڈے وڈے نہیں او نا کبھی تو تاریخ دی کتاب پھرولی ہے محمود غزنوی نے 17 حملے جو کیتے سن سومنات مندر تے کدی کسے نے ہمیں 17 ہوئے سن مندر ہور بھی ہے سن یہ کیوں کردے رہے نے پھر دولت بھی نہیں لئی انہاں دے جڑے بت توڑے نے ہیرے ڈگے سن جواہرات ڈگے سن سونا چاندی ڈگیا سی پیراں تھلے سی آپ اتے پیر رکھ کے لنگ جاندے سن نہیں لئی پیرا تھلے رول کے او ہندو سارے لمے پہ گئے پیرا جی جاننا ساڈا وڈا بت نہ توڑی محمود غزنوی جنی دولت نہ لے لے سونا لے لے ہیرے جواہرات لے لے پر نہ توڑی آپ نے فرمایا نا میری تاریخ دی کتاب وچ میرا نام لکھیا جائے گا محمود وزیراں نے مشورے دیتے سن کہ لے لوی حکومت دے کم آوے گی دولت نہ توڑنے آپ نے فرمایا نا میں بت شکن بنا گا بت توڑن والا بنا گا بت فروخت کرنے والا نہیں بنا گا نہیں تے تاریخ دیاں کتاباں وچ نام لکھیا جائے گا مسلمان نہ کدی سنی کہ محمود غزنوی نے حملے کیوں 17 کیتے تھا 17 جو حملے کیتے سن کیوں کردے رہنے پھر حملہ پھر حملہ پھر حملہ پھر حملہ جنہ چر فتح نہیں کیتا سومنات دا مندر انہاں چر حملے جاری رکھے لکھاں مسلمان شہید ہوئے سن کیوں ایک بیٹی دی خاطر او پراوا 6 سال دی ایک مسلمانہ دی بچی ہندوستان دے گکھڑ برادری دے بڑے مڑے ہوئے سکھ سن اے اوتھوں مسلمانہ دی اٹھا کے لے سن 6 سالہ دی بچی انہاں لیا کے انہاں کہا ساڈے کول محمود غزنوی کھو کے لے جڑی سومنات دا جڑا راجا سی نا اونوں پیش کر دتی اودے گھر اولاد کوئی نہیں، نے کہا میں اپنی بیٹی بنا لینا، انہیں رکھ لیا، انہیں چلو بچی جوان ہو گئی سی، آخر اس بچی تک گل پہنچی کہ محمود غزنوی دا مینوں کوئی شے نہیں چاہیے وہ بچی چاہیے۔ ادو ہندوؤں کے گھر رہ کے جی جی ہندو کرتے سن وہی کرن لگ پی، ہندوؤں کی رسم و رواج اوے کرن لگ پے۔ انہیں آخیا میرے کیوں حاصل کرنا چاہتا ہے؟ بعد جدو ساری کہانی کھلی بھی تو مسلمانوں کی تھی ہے تا تینوں حاصل کرنا چاہتا ایک بیٹی دی خاطر۔ اور بھولے مسلمان آؤ تے اپنی ایک بیٹی جنہ دی 11 کول چلی جاوے چھوٹی 6 مہینے 6 سالاں دی انہاں نوں رات نیندر ہوندی تے اج دا مسئلہ پیو ایتھے نماز پڑھدا ہے اللہ اکبر
غیر المغضوب علیہم ولا الضالین۔ بیٹی پشاور جا رہی ہے ڈیوو بس بوتل سر یہ لے پاپڑ لے بوتل لے یہ لے سر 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 وہ سیٹی مار دے ہلو ادھر یس سر یس سر اپنے سائیں نو تے کدی جی جی نہیں کیتا او مسلماناں او اج دی مسلمان دی عورت نے کدی اپنے سائیں نو تے جی نہیں کیتا جے دفتر وچ سر نو سر سر سارا کے جُتی مالک کر جی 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 سر ہنے کرنی اوتھے کتے وانگو پوچھر رولن نہیں ہوندی جیڑی آندی ہے مرد تے عورت دے حق برابر نے تے او بھی تے مرد دے اوتھے کدی آکھی کہ میرے تیرے حق برابر نے ایویں کیوں آخر میری جُتی پالش کر اور چند ٹکے تینوں تنخواہ دے دفتر والا چند ٹکے دے دے 10,000 تنخواہ دے تے تو اندے مگر موٹر سائیکل تے جی مسلمان دی بیٹی لا کے جتھے مرضی او پجائی جاوے پھرائی لیاوے جُتی پالش کراوے چاہ پواوے اونوں حکم کرے اودے کولوں اجازت لے کے چھٹی لے کے پیشاب کرن جاوے چھٹی لے کے روٹی کھان جاوے تے آندی ہے حق مارے جاندے نے گھر او ڈوب کے مر جو مسلمانین یہود پرست قوم بات سمجھنا گھر دے اندر اپنے سائیں کول رہے کدی روٹی کھان لگیا چھٹی نہیں لینی پینی پیشاب کرن لگیا چھٹی نہیں لینی پینی تے گھر وچ پھر بھی سائیں آندا میرے بچیاں دی تابعدار ہے میرے کپڑے دھون والی ہے تیرے کپڑے جُتی ہر شے لیا کے تینوں حاضر کرتا ہے تے پھر بھی آندی ہے گھر وچ آتے حق مارے جا رہے دفتر وچ جاواں تے حق پورے ہو جان ڈوب ماری ہوندیاں شرم نہیں آئی یہودی نے سانو دال آیا ہے تے اوہ جے ساڈے مسلمان کلمہ پڑھن والے بھج وگے اون دے پیچھے مارے ماما جی اونے آکھیا میں پولیو دا قطرہ کلنا پیا تساں اپنی کڑی ہل دو جیسا جی ماما جی آئیو ہونے اپنے شریک دا بوہا نہیں کبھی کھڑا جاؤ میرا سوال ہے اگر ضمیر زندہ ہے تے ایتھوں ساڈا کوئی بندہ دروازہ کھڑکا دے میرا تہاڈا کوئی بندہ ساڈا دروازہ کھڑکا کے آ کے اپنی بیٹی نوں ذرا باہر السلام علیکم وعلیکم السلام جی بھائی ہاں جی کدھر آئے ہو کون ہو بھائی میں میرا کیمرہ ہے اپنی بیٹی نوں باہر کر لے جا ذرا میں تہاڈی بیٹی دی فوٹو کھچنی اساں کی جواب دینا ہے بالکل ٹھیک ہو گیا کوئی بندہ ساڈا دروازہ کھڑکاوے تے اساں تے اونوں گولی مار دیں گے دروازہ کھڑک ایک گل کرے کہ اساں تہاڈی بیٹی دی فوٹو کھچنی ہے ایویں بھراوا غیرت زندہ تیری جرت میری جرت تو کھچے گا تیری ایسی تیسی ہن میں ہن او جا آپ نے جو کہنا پاؤ اینوں لمے پاؤ میں پاؤ بغیر تو سن تو بغیر سمجھے ساڈی بیٹی دی فوٹو کھچے گولی بجے گی تے گولی ہنے میں سوال کرنے مسلمانوں دا جواب لب کے لیا تساں او میرے بھراو ایک دا بوا کھڑکا کے آکھے تیری عزت دی فوٹو کھچنی آپا انہوں گولی مار دینا دی زبان کھچ کتیاں میں پا جائیں گے اس وقت ساڈی غیرت دا جنازہ کتھے نک جاندا ہے جدوں اسی اپنے بھرا دے بیاں تے فلم والے ہتھوں 20,000 پیسے دے کے لے اونے آ ساڈیاں تیاں سج گئیاں نہیں تے انہاں دی فوٹو کھچ عزت ماسا ضمیر بندہ دروازہ کھڑکا کے نہیں گل کرے انہوں گولی ہے تھوڑی دیر بعد پروفیسر آ جاوے سر جری آ جانا سر جی کیا کھڑ کوئی صاحب رانا صاحب ایم پی صاحب ایم ایل صاحب فلانا صاحب او ویل ڈن مبارک ہو مبارک کس بات کی تمہاری بیٹی اول پوزیشن پہ آ گئی ہے 1 نمبر پہ جلدی کریں آپ ہماری بیٹی جو ہے نا اس کی اپنی بیٹی کی تصویر دیجیے تصویر تے اساں اوتے چونک تے لانی ہے رول نمبر تھلے لکھنا ہے تہاڈا نام لکھنا ہے تھلے نام اپنے سکول دا نام روشن کرنا ہے نام روشن کرنے کے لیے تمہاری بیٹی کی تصویر چونک میں لگائیں گے وہ کہتا ہے سر آپ کے معیار کی فوٹو ہمارے گھر میں نہیں ہے آپ ایسا کریں گاڑی بھیجیں پوری بیٹی لے جائیں ادھر اپنی مرضی کی تصویر بنا لے بنا کر ادھر لگا دیں فیصلہ کرو اپنے دل کو پوچھ کے میں ہو رہے
ਜਿਹੜੀਆਂ ਤੁਹਾਡੇ ਚੌਕਾਂ 'ਚ ਟੰਗੀਆਂ ਪਈਆਂ ਕਿੱਥੋਂ ਬਾਹਰੋਂ ਅਮਰੀਕਾ 'ਚ ਕੁੜੀਆਂ ਦੀ ਫੋਟੋਆਂ ਲੱਗੀਆਂ ਇੱਥੋਂ ਦਾ ਤੁਹਾਡੇ ਸ਼ਹਿਰ ਮੁਲਕ ਦੀਆਂ ਕਿੱਥੋਂ ਦੀਆਂ ਆਈਆਂ ਸਾਈਵਾਲ ਲੰਘੋ ਉਕਾੜਾ ਲੰਘੋ ਲਾਹੌਰ ਜਾਓ ਪਟਨ ਜਾਓ ਜਿੱਥੇ ਜੋ ਸ਼ਹਿਰਾਂ ਵਿੱਚ ਜਿਹੜੀਆਂ ਕੁੜੀਆਂ ਦੀਆਂ ਫੋਟੋਆਂ ਟੰਗੀਆਂ ਪਈਆਂ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੀਆਂ ਧੀਆਂ ਨਹੀਂ ਤੇ ਸਰੇਆਮ ਜਿਹੜੀਆਂ ਮੁਸਲਮਾਨ ਦੀਆਂ ਧੀਆਂ ਕੋਈ ਬੰਦਾ ਆਖਿਆ ਆਪਣੀ ਬੇਟੀ ਨੂੰ ਮੇਰੇ ਨਾਲ ਖਲ ਨੂੰ ਪਾਵੇ ਫਰੀ ਦੇ ਦਰਬਾਰ ਤੋਂ ਸੈਰ ਕਰਾ ਲਿਆਵਾਂ ਦਰਬਾਰ ਤੋਂ ਸਲਾਮ ਕਰਾ ਲਿਆਵਾਂ ਉਹਨੇ ਆਖਣਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਕੁੱਟ ਕੋਥੇ ਸੁੱਟਾ ਤੇ ਤੈਨੂੰ ਪਾਣੀ ਵੀ ਨਾ ਲੱਭੇ ਤੇ ਜਦੋਂ ਪ੍ਰੋਫੈਸਰ ਆਖੇ ਮਾਸਟਰ ਆਖਣ ਸਰ ਟ੍ਰਿਪ ਤੇ ਜਾਣਾ ਆਪਣੀ ਜਵਾਨ ਬੇਟੀ ਸਾਨੂੰ ਦੇ ਦਿਓ ਉਹ ਮਰੀ ਲੈ ਜਾਣ ਉਹ ਹਾਟ ਲੈ ਜਾਣ ਉਹ ਮੁਲਤਾਨ ਲੈ ਜਾਣ ਉਹ ਚੀਚਾਵਤਰੀ ਲੈ ਜਾਣ ਉਹ ਹੜੱਪੇ ਲੈ ਜਾਣ ਉਹ ਸੈਰਾ ਕਰਾਉਂਦੇ ਰਹਿਣ ਉਹ ਕੀ ਲੱਗਦਾ ਡੁੱਬ ਮਰੇ ਕਦੀ ਗੈਰਤ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਨਹੀਂ ਕਰ ਛੱਡਿਆ ਅੱਜ ਮੁਸਲਮਾਨ ਨੇ ਪੁੱਛੋ ਜੀ ਐਮ ਘੱਟ ਮੁਸਲਿਮ यार कमाल है इनू चानना खांगे ये अज वेख मुसलमान दी कौम मुसलमान डिग्गी हनेरे च पई ते पुछो इल्म बड़ा हो गया माशाअल्लाह मेरी नानी ते अनपढ़ रह गई सी मैं क्यों अनपढ़ सी ते कपड़े खुले पांदी शर्म हयाल ही है सी अनपढ़ सी ते अज जे 14 पढ़ गई तो उन्हें पा भी ते पैंट लईए ना उधर भी दवे और जब मुसलमान की इलम पढ़ती तो उन्हें तो नानी तरह हया शर्म वाली बनना सी अदब वाली बनना सी हया वाली बनना सी अज पुत्र मुसलमान का इलम बड़ा घर इलम हो गया मेरा पुत्र बस का मैं तो नंबर नहीं पढ़ सकता ते मेरा पुत्र भी मैं आख्या भी इन्होंने कुछ पढ़ा लवीए ते हुण ते बस का नंबर पढ़ मैं कहा नंबर बस का नहीं हुण बड़े नंबर पढ़ लेंदा कली बस का नहीं पढ़ना ये तेरे भी नंबर पढ़ गया तेरे नाल एक नंबर बढ़ेगा क्यों कि प्यो वडेरा हो गया मेरा साजिद पुत्र पुराई अबे जा बाबा पुराई इलम बड़ा हो गया इलम तो बड़ा हो गया ते साडे नबी दी शरीयत आखदी है मेरे नबी दा इलम की होंदा है कि प्यो बोले हाय हाय ते तेरी ऊ ना कू होवे हाय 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 मेरे नबी दा इलम है और मेरे नबी दा इलम है आज प्यो होया बाबा होया होया साकू कंजा ना धीयां ने चाण दे अपने विआह ते शरफ गया पा तू एवें सारी उम्र गवाई लई अपनी गाल ली तरक्की वेख किथे आ गई फिल्म बनन दे जरा वीडियो फिल्म बनेगी तो पता तो लगेगा ना कि भरावां दे विआह ते नच्चीदा किवें कसम खुदा दी सियाणे आंदे ने कौम उदों मरदी जदों ज़मीर मर जावे ते दिसदा ओनू वे जिंदी होवे अख ते बो ओनू होंदी है जिंदा होवे नक ये साडियां दोवें चीज़ां अज मुक गईयां दुआ करो अल्लाह सोना दोबारा बहाल कर देवे अल्लाह वादा उला शरीक मौला सोना अपने नबी दे जोड़े ने सदके साडा नक भी वापस लग जावे इंशाअल्लाह साडी अख नूं भी दिसना शुरू हो जाए अख ते है वे पर नबी दे दीन वाला चानन हजूर दे दीन वाला चानन होवे ते इंशाअल्लाह थां थां ते नजर आवे अल्लाह दी मेहरबानी नाल किवें हो सकदा है हजूर दे दीन वाला चानन होवे ते दिसदा नहीं क्योंकि होते विच चढ़ वे चलना तो करी दुश्मनाई तार जिक्र करेंदे तेरा हो जिथे चलने यारा अरबी चढ़ेदा उथे कदर नहीं कुछ तेरा हो तेरे जे चन कई चढ़े दे सानू सजना बाजी हनेरा जिस दे पारों असां जन्म लिया सी बाहु यार मिले एक फेरा
او بیلیا اینی دیر ٹھنڈ چ کٹ کے میں تو ویسے اج تو ادھا گھنٹہ پہلے ہی ختم کرنا چاہتا سا ہو گئی اینی کو کرنی سی بس میں وہ عرض کر دیتی ہے کہ سرکار ہو نبی پاک دے یار علی جڑی وہ کھجوراں کھانی میرے موضوع دی وہی گل سی بھی انہاں اپنے بچوں نوں کھجوراں نہیں کھان دیتی ہے گوانڈی دی ڈیگیاں ہوئی تے پاں ویکھو یار اج ساڈے بال جڑے نے اوتے حالات میں صرف وہ ایک نویں گل تمہیں سنا دینا میں شیر ربانی میاں صاحب ویکھو جنہاں نے علم نبی دا پڑھیا سی او جنہاں کول چانن سی بھراوو حدیث دل براں کھول کے ویکھ ایک تھانے دار سی تے میاں صاحب دی بارگاہ چلا گیا تھانے دار تے علم پڑھے دی نگاہ پے جاوے تے پھر کمال ہی بن جائے علم اون دے کول سی حضور شیر ربانی کول آیا آدھا حضور مرید کر لو تھانے دار کی آندا ہے میاں صاحب نے فرمایا کی کام کرنا آندا میں تھانے دار ہاں آپ نے فرمایا تے جوڑ ہی نہیں رلنا بیا اس کام دے تینوں چھڑانا چاہنے بھی اوتھے تے کام ہی بڑا دو نمبر ہے تے تو کی کر آندا حضور تسی جویں آکھو گے اوویں زندگی گزاراں گے تسی جویں آکھو گے تسی حکم تے کرو مینوں اپنے غلاماں وچ رکھ تے لو فرمایا حرام چھڈنا پینا ہے داڑھی رکھنی پینی ہے سر کجنا پینا ہے نماز 5 وقت پڑھنی پینی ہے آندا حضور ایویں کراں گا مرید کر لو فرمایا ٹھیک مرید کر لیا چلا گیا فرمایا چل بھی حرام نہیں کھانا ٹھیک چلا جاندا ہے راجا جنگ رائے ونڈ دے علاقے دے نال اوتھے تھانے دار لگ گیا بابو جی انہاں نوں عرف آپ دا نام سی بابو جی دے نام تو مشہور سن آپ تے تھانے دار اس وقت گھوڑیاں دے وقت میں گھوڑیاں تے ہوندے جاندے سن تھانے دار آپ نے بھی گھوڑا رکھیا ہویا سی تے آپ گھوڑے نوں چھڈدے نہیں سن بن کے رکھ تھلے والے عملے نے آکھیا کھو ایک گل سنو بھئی کی حرام نہیں کھانا نہ کھانا ہے نہ کھان دینا تھلے والے عملے اللہ کے ٹٹیاں گیا مار تھا گئے کی بنے گا ساڈا تو اتو پتو والا کام بنتا سی یہ ہن نکل جائے گا انہیں کبھی ہن کیونکہ اساں تو سانو تے ساڈے مرشد نے آخ دیتا بھی کھانا ہی نہیں بس کر چلے جانا وہ تھلے والے عملے رل کے شکایت کی بھی اینو کدے بدلائیے ہور تھانے بھیجیے انہیں کہ بدلے گا کیویں انہیں کہ کہے کہ اتلے افسر نو لکھ دیتی چٹھی بھی سر جی ساڈا جڑا نا تھانے دار صاحب یہ رشوت بڑی کھاندے نے تے سانو بھی آندے نے تسی بھی کھاؤ اساں نیک لوگ ہاں الٹا چور کوتوال کو ڈانٹا یہ لکھ دیتے جدی چٹھی وڈا افسر جڑا ہوندا کوئی ڈی سی او ڈی پی او آ گیا تھانے چ ہاں بھائی تھوڑی شکایت گئی بابو جی ادھر آؤ کچہری لگ گئی سارے پولیس والے تھوڑی شکایت گئی کہانی جی جی تسی رشوت کھاندے ہو حرام کھاندے ہو اور انہاں نے آپ ہس پے میاں صاحب دے غلام جڑے نے ہس کہندے نے میں رشوت کھانا ہے جا جی اے ویکھو تواڈے کول مریداں نے تھلے والے اپنا بھیجیا چٹھی آپ نے فرمایا 2 بجے اٹھو 2 بجے اٹھو جی فرماتے ہیں جاؤ تو کسی دے چوٹھے وانڈ کے لے آؤ اب بات سمجھ رہا ہے مسلمان اور جنہ کول نبی دے دین دا چانن سی ویکھ چوری دے پٹھے وانڈ کے لے آندے بندے سارے بیٹھے نے انہاں کہا بھی او میرا گھوڑا بجا ہے تو اندے اگے پا دیو توجہ نہیں چوری دا گھوڑ پٹھے چوری دے نے گھوڑے کے پا دیو گھوڑے کے پائے نے میں تیری شیر ربانی دی گل سنانا پیا نقش بندیاں دے شہنشاہ دی شرک پور دے پیشوا دی اوے میرے مرشد کریم او اللہ دے فقیر قسم خدا دی جیڑا بھی ساڈا ولی ہے ساڈے سر دا تاج ہے بات سمجھنا ہن او تو فیض کیویں اللہ دے ولی نو کہ کرم والے نو ملیا کتے کتے میاں صاحب شیر ربانی رحمت اللہ تعالی علیہ دا غلام علی کے غلام ہے آپ دی گل نہیں کر رہا جنہاں نو ہاتھ وچ ہاتھ دتے نے اونوں آکھیا حرام نہیں کھانا حرام نہیں کھانا داڑھی رکھنی ہے سر کجنا ہے 5 وقت نماز پڑھنی ہے یہ اپنے ہر مریض نو آکھ دے تے او گھوڑے نے سنگے نے پٹھے سونگ کے پیچھے ہٹ گیا
کھانے نہیں آپ چپ نے او بڑا افسر آتا ہے او بابو جی تہاڈا گھوڑا رجیا ہونا ہے تا نہیں کھانا یا پٹھا تے کوئی پئی لگی ہونی تا نہیں کھانا آپ نے اپنی جیب وچ پیسے کڈے فرمایا اللہ پھڑو پیسے لے جاؤ جس پیلی جو پٹھے وڑ کے لے جے اوندا مالک لبیا جے مالک نو پیسے دے کے ہن پٹھے لے کے آنے جے ایویں نہ لیا جے وہی پولیس والے جاندے اسی تھان تو وڈ کے لیا جے پیسے دے کے پٹھے وڈ کے لے آندے او بابو جی فرماندے نے اگلے پٹھے چک لو پیچھا کر لو چوری والے اے پیسے نہ لے میرے گھوڑے دے اگے پا دیو گھوڑے دے اگے پین پہلے گھوڑے نے اوویں سنگے نے سنگ کے تے پٹھے کھانے شروع کر دیتے نے آپ فرماندے نے او چلیا او جنہ دا گھوڑا حرام نہیں کھاندا آپ کتے حرام کھا سکدے نے او فقیر سن جنہ کول چانن سی چانن تیگاں منڈدے سن تے جڑا خود حرام کھادی ہے اج پوچھے ہی نہ گھر والا نہ پوچھے بس نہ بیوی پوچھے بھی کتھوں آئے نے پیسے اے کاندے نہیں کنوں غریب دا گاٹا لا کے لین دے نہیں کدی کسے پوچھا کسے دی بیوی نے اور ساڈے نالوں تے قسم خدا دی میاں صاحب دے دور دی ایک مراسل سی ہو سکਣੀ حالی کو انہاں نوں کمیاں نے آپ کمی کیوں بھراو ناراض نہیں ہو گئے کسے بندے تھکاوٹ کو صدر چڑھ ہاں کمی انہوں آخر کام کرنے والا اور مراسی سی تے وڈیرا ہو گیا میاں صاحب دے در تے جاندا ہے آندا حضور نے شیر بن گیا حضور میں وڈیرا آ گیا ہن تے مینوں کوئی منگیا بھی نہیں دیندا میں اگے چودھریاں کول جاندا ہوندا پیسے مانگو بولے ادھر اپنی روٹی اور میں وڈیرا ہو گیا تے مہربانی کرو مینوں کوئی روٹی ٹکر دا میرا وسیلہ بنا دو آپ نے فرمایا نماز پڑھیا کر پہلے سبق نماز دا دیتا جیڑی اج اپنے کو چھوٹ گئی نماز پڑھیا کر تے جدوں مسلح چکے گا نا تے 5 روپے تھلے تینوں لبن گے تے کسے نوں دسی نا روز دے 5 لبن کرن گے اس وقت دے جڑے 5 روپے سن نا اج دے 5 لاکھ ورگے بلکہ اس تو بھی زیادہ لاکھ تو زیادہ سن کیونکہ میاں صاحب شیر ربانی دے دور وچ میرے نانا دور دستے سر کہ 98 تے 54 لے کے جائی ہوندی سی بازار وچ سارے بالاں دے کپڑے لے کے آ جاندے کپڑے لب جاندے سن تے روپیے دیاں 10 مجھاں لب جاندی سن 10 مجھاں 1 روپیے دی جدے کول 1 روپیہ بولے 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 دے کول 1 روپیہ میں بھی ٹھیک ٹھاک بندہ او دی گل کر میاں صاحب نے فرمایا 5 روپیے روز دے دسی نہ کسی نو 10 دن پھر نہیں لبنے وہ مراسی آن کے نماز شروع کر دیتی پہلے تو کدی پڑھی نہیں میاں صاحب نے آخر ہوں تو پڑھنی تھی سانو کوئی آخر تیرے پتر نو پولیس سے چلانا ہے تے تو 40 دن نمازاں پڑھ اللہ میں نہیں مسیتے ہاں میرے پتر نو پولیس سے چلا دے میں مسیتے میں 40 دن دا چلا کاٹ لینا کیونکہ اج ساڈیاں رالوں ڈگن لگ پی نے تھوڑے جے پیسے اوندا منڈا کوٹھی بنا گیا جدوں لگا سی اودوں مکان پنڈ وچ کچے سن ہن ویگ ڈیفنس وچ کوٹھی کر ساڈیاں ڈگن لگ پی رالوں اے نہیں پتہ بھی قیامت والے دن پتہ لگنا نا جا کے اوتھے پتہ لگنا جدوں ہر شے اودوں نکلی نا حرام جدوں فرشتے گرجاں مار مار کے کڈیاں تے پھر بیلیا پتہ تے اس دن آکڑ تے مغروری نکل جانی سب تیری او جس دن کیا محمد سریوری اے نہیں امتی میری او سیانا بن سیانا بھراوا میاں صاحب او گیا چلا اب ویسا میں گل کی تھی کہ بی بی پوچھ لیندی ساڈیاں تے بیبییاں ہوندیاں بس میرا میک اپ دا سامان پورا ہونا چاہیے تینوں کوئی شاید لبے پاوے پاوے کسی نو بیچ کے لیا پاوے لٹ کے لیا پاوے جویں مرضی لیا سانوں پیسے ہونے چاہیے بعد او خدا دا بھلا کر
کہ انہوں کدی پوچھ سارا دن سائیں شدہ محنت کر کر کے سارا دن مر جاوے ہاتھ کھڑا کرو کسے بندے دی بی بی نے اپنی خوشی نال آکھیا ہوئے لے کرما لیا مینوں پیکیاں تو شنیل دیاں نہیں ملیاں نہیں تے آلا پڑ تو اج اُتے ہی لے لے اور کسے دی بی بی نے کدی شنیل دیاں رضائیاں دتیاں کسے نے او پئیاں گل جانیاں پیٹھی میں آنا ہونا او سائیں دے مقدرے چ جویں سائیں دے مقدرے چ اج کل عورت میک اپ کرے تو سائیں واسطے نہیں کرتی کیا واسطے کرنا ہے جدو بازار جانا ہے یا شادی تے جانا ہے شریکاں دے ویاہ تے جانا ہے ادو میک اپ ہونا ہے سائیں دے گھر رہے گی اوہی میلے کپڑے اوہی موسے ترکے کپڑے اوہی موسیا منہ میں عرض کرنا پیا جو ہی نال دی گوانڈن آواز مارے نشیداں اگر بازار تے چلی انہیں ٹھہر جانی میں منہ تے دھو رہا ادو منہ دھوے گی نال ہی کپڑے بدل لے گی کریم لگ جائے گی سرخی لگ جائے گی کول جانا کدے کول بازار والے کول بازار والے واسطے کپڑے ہی بدلے گئے سرخی کوئی ویکھے گا تے کی آکھے گا کوئی ویکھے گا تے کی آکھے گا ایک ہی گل ہے لوکی ایویں آکھدے میں آنا ہونا جویں عورت دا ہار شنگار مرد واسطے اج نہیں رہ گیا ساڈے نبی دی شریعت نے آکھیا سی عورت ہار شنگار کرے اپنے سائیں واسطے اپنے خاوند واسطے اوندا خاوند باہروں کام کر کے گھر آوے اون دی بیوی اونوں خوبصورت لگے اوندا دل اودے نال ہی لگیا رہے باہر کدے ہور لے ویکھے ہی نہ تے اج ہار جدوں ویکھے گا بازار والے واسطے رشتہ دار کوئی ہزار کوئی ایک بندہ ہونا جن مقدرہ چ ہوئے میں پہلے دن بھی عورت ہار شنگار سائیں واسطے نہیں ہوتا پہلے دن جدن ڈولی چ پیندی عورت وہ بھی ہار شنگار اگر سائیں واسطے ہوتا نا پہلے دن تے او انج ہوندی انج اوندا سائیں آن کے انج کردا اوندا سائیں اوندا اون دے منہ تو کپڑا لاندا تے سائیں دے علی سائیں دا ڈوب موئے نو پتہ کوئی تے فلم والا ایسے کرو ایسے ایویں تے پھر ڈوب مرو ایسا لاڑا چھونی چ پانی لے کے ڈوب مرے دی عزت دا منہ پہلے فلم والا ویکھ لیندا ہے اب بول مسلمان گل تے کوڑی پر پہچانی بڑی اوکھی خدا تہاڈا بھلا کرے سانو بن کی گیا تھا تے انے واہ بھج لگے کافر دے پیچھے جو فلماں ڈرامے وچ وہاندے سن مینیاں بنا کے ساڈی قوم نے اوویں کام بھجن بجائی شروع کر افسوس ہے ہار اوویں میں پھر آنا ہونا سائیں شدے دے مقدرے چ نہیں ہگیاں جویں میک اپ نہیں سائیں دے مقدرے چ ایویں شریل دیاں رضائیاں سائیں دے مقدرے چ نہیں رہ گئی میں نا خدا تہاڈا بھلا کرے اوئے مسلمانوں اوے اللہ تہاڈا بھلا کرے اوے سائیں دے مقدرے چ وہی موتر علی رضائیاں اوویں لئی رکھے گا اوے پئیاں دی زکات پے جانی جے بھراوا او پئیاں رہیاں تے قیامت نو چکنیاں پینیاں نے جا کے ہاں جی جیڑی چیز ورتوں وچ نہ آوے ایک سال پورے وچ ورتیچے نہ او قیامت نو جا کے چکنی پینی سرورا پئی رہے ایک مکان پیا ہے استعمال نہیں ہوندا مکان ویلا بنا کے چھڈ چھڈے وہی چکنا پینا ہے سر تے موڑا دے لو گے تے جڑا کوٹھیاں بنا کے چھڈی اونوں پتر پتہ لگ جائے گا اگلے جان سید نے چکے لنگ تھلے جائے گا سبحان اللہ اور گزارے والا کوٹھا بنا لایا اپنا بھائیا زندگی گزار ایتھے مومن گزارا کردا ہے تے محل لگا جنت وچ بڑھنے نے ایتھے محل نہیں بناندا بول سبحان ایتھے نبی دا غلام صرف گزارے کردا ہے دعا کر رب سونا نبی پاک دے جوڑے دے صدقے حاضری قبول فرما لوے آ جا پاک نبی دے در چھڈ شیطانی راواں جی لنگر پکایا لنگر سیوا بھرا میں بلا لنگر ہے لیا پھر لیا لنگر لیا ٹائم ہو گیا تگڑے رہا میں بھی تھوڑے نال کھانا آپ تے کھانا ہے سرکار دا اونے دینا حضور دے نام دا اساں کھانا ہے سائیاں دے نام دا سنی سرکار دا لنگر پیا کھادا تے موجاں پیا مار
صدقے نبی دے ساڈے بال پہ نہیں پل دے ساڈے کوئی سونے ٹرک نہیں چل حضور دا صدقہ کدھر 11ویں کدھر 12ویں کدھر اپنا جناب والا میلاد کدھر اج محفل 13ویں دی اج کدھر 14ویں دی وابیا تو ساڈ لنگر دنیا دے مقدرہ او کتے لکھے کوئی نہیں حرام ہے تینوں لبدا جو نہیں مرے اے سنیاں دے مقدرہ اللہ پاک نے کیتے تیرے کیتے اللہ دی مہربانی سنی کدھر حضور غوث پاک دا لنگر کدھر داتا علی ہوئے کدھر باوے فرید دا لنگر پر سنیے چیک نہیں ہے چلو تھوڑی جی کٹ لو یار وہ کم از کم انہیں تو خیال کر لو چلو کوئی بندہ جانا رہے دربار تے بیبی تے نہ کلیے یار یہ تو ساری بی بی سی بابی پھر تو تھوڑے جے سچے ہو جاندے نے وہ آندے نے ویکھنا اوتھے بندے تے تکے کھاندے لیندے چلو جا تے میرے کو ایویں دی تھاں نے جتھے اے بندہ بی بی نال ویکھے نہ تے ایک دوجے دے نال نہ لگن تھاں اوویں دی علیحدہ جویں داتا علی دی میری سرکار تے داتا صاحب تے بنیا نا نظام کہ بیبیاں علیحدہ جاندیاں بندیاں نوں پتہ ہی نہیں چلدا کہ ایویں دا کوئی کام ہوے کوئی خیال کر لیا کرو تسی بھی میں بےزتی نہ کرایا کرو تے مہندیاں مودیاں نہ بنایا کرو ایویں نچان والا اے دے وچ پھر واپی سچے اوپر بےزتی کردے نے ساڈی اساں پھر باہر جا کے جواب تے نہیں نہ دے سکدے ہن سانوں او سنیو تہاڈی اگلے دن سنیا جڑ مہندی تاں سجدی نچے منڈے دی ماں دسو اے کی گل تسی سنی ایویں میں نا نہیں اسی سارے ایویں دے نہیں کوئی غلطی کر لیندا تے اونوں سمجھاندے تے رہنے ہیں چلو کسے نوں جے عقل آ جاوے تے سمجھ آ ہی جائے گی توجہ ہے کہ نہیں یا ان کو پتہ چل گیا کہ ہنیرا کیڑا ہے نبی دے دین تو جڑا دور ہے وہ ہنیرے وچ اودوں بھی تے اج بھی تے نبی دے دین ہے جڑا ہے وہی چل دعا کر اللہ حضور دا دین سانوں آجا پاک نبی دے در تے چھڑ شیطانی راواں جی کر لے توبہ یار بنا لے اے ہو پہ سمجھاواں گی میاں صاحب میں اجازت دینا ایک منٹ میں عرض کرنا جناب نو کھلی اجازت ہوے گی میاں صاحب دا جڑا ہے نا بندہ مرید او گل دے وچ رہ چلے مراسی او نہ اونوں او دی بیوی آندی ہے اے کتھوں لیاندی اوے 5 روپے جڑے روز دے نال پھڑ اللہ دی بدی جا کھا اوے مرے کتھوں لئی اونے تو تے کمان جوگا نہیں تے 5 روپے سوارے لئی اونے اونے ایک دن ہانڈی ٹکر پکا دوجے دن او آندا چپ کر کے کھا دیا تینوں کو لگے او آکھے نا دس تو کیڑے چوری کرنا ہے تو سانو آرام کھواؤں ہے مراسن بول کے آکھ دیے سانو حرام کھوان لگے آسا نہیں کھاندے اپنے پیسے اپنے کول رکھ میرے بچے تو پتہ نہیں کتھوں لے انہیں 5 روپے روز دے نویں نہ تے کوئی کام کرنا ہے نہ تو کوئی کار میں آندا ہے اللہ دی بندی چپ کر کھا دی جا او ہن ڈردا دسے بھی نہ بھی دسیا تے او سارے ٹر جانے میں کی بنے گئے ہن بی بی انہاں کہ میں تے کوئی ہنڈ نہیں پکانی تو جنہ چر دسے گا نہیں دس کتھوں لے اونے یعنی کہ عورت مراسن دی کمیاں دی جنوں اسی آنے ہاں اونوں بھی انہاں پتہ لگ گیا کہ میرا سائیں کام تے کردا کوئی نہیں کدھر حرام تے نہیں سانو کھوائی ہوندا اللہ اکبر جل جلالہ بیوی نے آکھیا سوال مرد آندا او اللہ دی بندیے او جا ہن تینوں دے دینا ہن نہیں لبنے میاں صاحب کول گیا سا تے انہوں نے آکھیا سی بھی نماز پڑھیا کر تے مصالہ چکاں گا تینوں 5 روپے لبن کرن گے لے ہن اتریے تینوں 10 بیٹھا ہن کوئی نہیں لبنے تو پوچھ لے تینوں آندا رہے بھی چپ کر کے کھا دیا او اگلا دن نماز پڑھی تے مصالہ چکیا تے تھلے خالی ہوندا ہن کی کرن ٹور پیا پھر شرط پور شریف وہ ہن ہے مراسی سی مراسی نو منگن دا ول بڑا ہوندا ہے او ٹریا جے شرپور شریف نو تے میاں صاحب بیٹھے سن مریداں دے وچ تے او دور سی تھوڑا جے دور کر کے تے آندا ہے میاں صاحب نے فرمایا او ویکھو لگا ہوندا جے ہر شے سارا کچھ اپنی جنانی کول کھوا کے او لگا ہوندا جے مراسی تے اونوں سی منگن دا ول او آندا حضور میاں صاحب جے کسے مرد نے دتا ہوندا تے جنانی کھوندی کیوں بول تے صحیح سبحان اللہ کسے مرد نے دتا ہوندا جنانی دی کی ضرورت کھو جاندی آپ نے فرمایا لے بھئی یہ تے مراسی سانو دار آ گیا بھی آپ نے فرمایا جا اوئے انہاں پیراں تے پیچھے مڑ جا
اوے اگے 5 دے دے سا ہن تا دیاں گے تے جا کوٹھے تے چڑھ کے اعلان کرتی جنہ چر جیوندا کوئی کھو نہیں سکدا. گل سنان دا مطلب یہ سی کہ اس وقت دیاں عورتوں نوں بھی اتنا پتہ ہے سی کہ کدھر حرام ساڈے گھر تے نہ آ جاوے. اج بلیو تمیز نہیں رہے گی. دعا کرو اللہ اوویں دیاں عورتاں سانوں عطا فرمائے. جی سنو کیندا حکم ہے؟ میرے علم وچ اے میرے علم وچ میں پوچھ کے تمہیں دس سکتا. پراوا کر کے تو وہ لیا اللہ واسطے تو کھان واسطے لے پی لے. انج نہ کرا کرو. جے کوئی غریب ہوئے چلو غوث دے نام دا کھا لوے تو ویسے ٹھیک، لیکن انج نہ کرو یار. اللہ دے نام دا انہاں دتا ہے تے او کھا جاؤ. کھان واسطے دتا ہے، ویچن واسطے نہیں دتا. نہیں جنازہ پہلے. جنازہ میاں شریعت حکم ہے جنازہ ہونا چر رکھ سکنا ہے جنہ چر قبر تیار نہ ہوئے تے کفن دا بندوبست نہ ہو. کفن غسل تے کفن ہو جائے، قبر تیار ہو جائے تے پھر فوراً جنازہ پڑھن دا حکم ہے. بس وہ 4 چند بندے پڑھ لین تے سارے پنڈ دی طرف ادا ہو جاندا ہے. اللہ تعالیٰ بھلا کرے. بلیو گل تھوڑی بڑی اچھی بہترین. بلیو بات سمجھو. ادھر ویکھو، ایک جڑا کتا راکھی رکھیا ہوندا ہے، اساں اپنے گھر شریعت وچ راکھی رکھنا والا کتا جائز ہے، اوارا کتا جائز کوئی نہیں. اون دے گل پٹا پانے، اون دے گل پٹا پانے کیوں کہ جے لگدا ویکھے تے آکھے این دے گل کسے مالک نے پٹا پایا ہے، اے راکھی والا اینو نہ کچھ آکھے جے، اینو چھیڑے جے نہ. او پٹا پایا والا جڑا کتا ہے نا، او اپنے گھر وچ بھی ہوے تے غیر بندے نوں نہ اندر آن دیندا ہے تے نہ اپنی کوئی کرو چیز باہر جان دیندا ہے. مجھ ڈنگر کھل جائے تو انہوں بھی نہیں. او بلیو تے ایک ہوندا اوارا جنگلاں وچ کتے لگے پھردے نے گلیاں بازاراں وچ، اونوں ہر روڑا بھی مار دیندا ہے تے کوئی فیر بھی مار دیندا ہے، کوئی دوائی پا کے مار بھی دیندا. اوندا مل کوئی نہیں پیندا. اوے مسلمانوں جویں آپاں انسان ہاں، ساڈے گل وچ بھی شریعت دا پٹا رہے گا تے آپاں حضور دے غلام ہاں. جدوں پٹا لوا لئیے تے جویں اوارا کتے دا مل کوئی نہیں، ایویں ساڈا بھی مل کوئی نہیں پینا. مل ادو ہی پیندا ہے جدو ساڈے اعلیٰ حضرت میرے بولتے سن، تجھ سے در در سے صد سے ہے نسبت مجھ کو، میری گردن میں بھی ہے دور کا ڈورا تیرا. اعلیٰ حضرت آندے سن سونیا میری گردن وچ بھی دور دا پٹا تہاڈی غلامی والا ہے وے. اس واسطے بلیو ایویں بے لگامے نہیں بھج وگی دا. اپنی او ہن کو پہاڑیاں سجان لگ پے. او دکھ دی گل ہے. ویکھو منڈا ساڈے پنڈ آیا تے پہاڑیاں سج گئیاں. پہاڑیاں تو سکدی ہے تہاڈے علاقے 'چ کوئی پہاڑیاں بنیاں؟ اے کہڑے ولی نے بنائی سرکار ذرا سانوں ہی دس دیو. اے کدھروں آئی ایویں بنا کے ٹھیک ہے یار. پھر بازار سجیو تے ساڈے پنڈ اعلان حضرات ایک ضروری اعلان سنیے تمام مائیں بہنیں جلدی جلدی آ جائیں بازار دیکھ لیں بازار سج گیا ہے. بیبیاں بازار ویکھ لو. او ویکھو ویکھو جڑی اچھی قرآن نہیں سی پڑھ سکتی بھی دی آواز غیر بندہ نہ سن لے. کوئی عورت اچھی قرآن پڑھ سکتی؟ اذان پڑھ سکتی؟ اذان عورت نہیں پڑھ سکتی، اچھی قرآن نہیں پڑھ سکتی تے بازار ویکھن کیویں جا سکتی؟ جی بازار ویکھن آ جاؤ اعلان ہو جان اوتھے مڑے تے کڑیاں اج جا رہے نے جا رہے نے ملاد ملا ہوئے نبی دا ملاد نہیں اسی اینو آکھاں گے. جس ملاد دے اندر میرے نبی دی امت رلدی ہوے ہوندی عزت برباد ہوندیاں. خبردار اینو نبی دا ملاد نہ آکھی. ایمان ضائع ہو جائے گا. اگر ایویں دا ہوندا تے پھر ساڈے بزرگاں بھی کرانا سی. باہر سج کے سارے عام کڑیاں منڈے او ویکھو جی نات نو کیڑے پاسے لا رہے ہیں.
ساڈے پنڈ نعت پڑھنا آیا منڈی بندہ نعت کو نعت پہ پڑھدا ہے میں ہاتھ چ مسجد اندر بیٹھا مسجد اتنے گیلری ہوندی ہے نا وہ گیلری دے اتنے ہوں اج کل عادت ہے منڈا عبد العلیم بیٹھا سی وچ اپنا ساڈا شاگرد تے وہ آندا استاد جی ویکھو وہ عادت سی کی کہ بیبیاں اتنے چھت تے آ جاندیاں نے میلاد سنن واسطے تھلے نعت پہ پڑھدی بندے تھلے تے بیبیاں چھت تے او نعت پہ پڑھدا ہے نعت پہ پڑھدا ہے نعت پڑھ رہے تھلے بھی وہ بیبیاں نے نقاب کر کے کڑیاں وہ جنگلے دے نال توڑ انج لگیاں تھلے ویکھن دیاں نکاح نعت پڑھی جا رہی کیا باتاں تیریاں کیا باتاں زلف دے ہر کنڈلے اتے عاشق دا دل ڈولے نعت پڑھ رہے زلف دے ہر کنڈلے اتے عاشق دا دل ڈولے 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 اشارہ سمجھا جی اشارہ سمجھا جی او منڈا میں دستا دا استاد جی ایویں زلف دے ہر کنڈلے اتے عاشق دا دل ڈولے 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 ویکھ کے صورت میرے نبی دی کافر کلمہ بولے تیریاں کیا باتاں ایک اشارہ تھلے ایک اشارہ اتے کڑیاں لے اور میں آکھیا ڈب مرو ایک کیڑا ملا دے ہوئے اینو کیویں اسی آکھاں گے نبی پاک دا ملا دے موجم صغیر شریف کی حدیث پڑھ کے میرے سونے نبی فرمایا جیڑا بندہ تواڈے دروازے دی چیت وچوں تواڈے گھر والے ویکھے گھر والا اٹھ کے نیزا مار کے اودی اکھ کٹ دے میں محمد قیامت والے دن اکھ کٹن والے نوں بری کراواں گا حدیث نہ ہوے قسم خدا دی میں گردن کٹا دینا موجم صغیر شریف کے اندر حدیث موجود میرے سونے نبی دے گھر دی چیز وچوں غیر بندے نوں گھر نہیں ویکھن دے تے بازاراں وچ آن کے تے میلاد کٹھے ہوتے سونے تے اوے خدا دا خوف کرو او جڑی عورت قرآن نہیں سوچی پڑھ سکتی او جڑی عورت اذان نہیں پڑھ سکتی جڑی عورت مکے جاوے تے خانے کعبے دا طواف کردیاں لبیک اللہم لبیک کچھ نہیں پڑھ سکتی قرآن دے زیور دی آواز باہر نہیں جان دیندا اوے اج ویکھو ملا نے ساڈے نال کیتا کی ہے او تے ساؤنڈ لوا دتے میک چلا دتے اوتے لائی جا رہے بیبیاں آؤ ساری حورنی نبی دا رل مل سیرا گائیے سپیکر لگ گئے ساؤنڈ لگ گئے او خدا تہاڈا بھلا کرے اوے ایویں بے لگامے نہ بھجے جاؤ تے اپنا نبی پاک دا دین خالہ جی دا واڑا نہیں جندا مرضی جدھروں دل آوے ادھر مرضی بھجا جاوے نہیں تے بے لگامے نہیں چلنا پینا شریعت دی لگام اپنے جپا کل قیامت دا دیہڑ بڑا اوکھا ہونی وگرنہ ومتاز الیوم ایھا المجرمون دا لفظ کھلوتے ہی قرآن یہ قیامت نو حکم ہو گیا او مجرموں وکھرے ہو جو پھر او خدا تہاڈا بھلا کرے بیلیو لنگر بھی ٹھردا پیا اچھا ایتھے بھی اور یار میں تانوں دس دیتا پراو ادھر ویکھو اللہ تعالی دا قرآن سنو لو میں سنا دینا سنو سنو جے میں گل کراں اپنی تے میری گل نہ منیا جے رب دی قرآن دی گل ہوے تے پھر من لیا جے پھر انہاں عورتاں نوں میرا پیغام سنا دیا جے کہ جے جانا جنت تے قرآن دے پیچھے چلنا پینا یہی چان نے یہی اجالا ہے باقی ہنیرا ہے جو اج کل ہو رہا ہے اللہ دا قرآن آندا ہے ولا یضربن بارجلہن لیعلم ما یخفین من زینتہن مسلماناں دی عورتوں اپنا پیر زمین تے زور نال نہ ماریا جے متا تہاڈا زیور کھڑکے تے غیر بندہ آواز سن لے اللہ دا قرآن 18واں سپارہ سورت نور آیت نمبر 31 اللہ قرآن فرماندا ہے مسلماناں دی عورتوں اپنا پیر زمین تے ہولی ہولی رکھیا جے ماریا جے نا او جڑا قرآن نہ مننے او مسلمان کیویں رہ سکدا ہے جڑا آکھے قرآن نو کنڈ پر نہ کر دیو پرا پیچھے رکھو جی ہن قرآن نہیں چل سکتا ایک انجانے وچ غلطی ہو جانی انجانے وچ میں جناب رو ہن قرآن دس دیتا ہے جڑا ہن اکھاں ویکھ کے بھی مورا کھا لوے تے پھر ویکھ لینا سمجھ لا بیلیو آپ دھکے شہی کرن دیا اسلام نو نہیں مندا ہن اللہ دا قرآن
کھولیا جے اپنی 18واں سپارہ کھولیا جے سورت نور کھولیا جے ایت نمبر 31 کھولیا جے اللہ قرآن فرماوے مسلمان دی عورت تو پیر بھی پوئے تے آرام نہ رکھی زور نہ ماری متا تیرا زیور کھڑکے دے غیر بندہ آواز سن لے رب سونا تے عورت دے زیور دی آواز بھی غیر بندے نو سنن تے اج عورتاں ساؤنڈا لا کے تے سپیکر لا کے ایک خواب سنا ایک خواب سنا میں جد پہنچ سید عاقب شاہ صاحب نہیں سید عاقب شاہ صاحب گجرے والے انہاں دا چھوٹا بھائی مینوں دسدا ہے دستا جی ساڈے پنڈ بی بی نعت پڑھدی بھی کی پڑھدی بھی ہن ساریاں نو خواب ہی آ گیا ساریاں سارے پاکستان دی بیبیاں نو خواب آیا ایک خواب سنا ایک خواب سنا میں جد پہنچی مدینے میں پہنچی مدینے ایک حاجی لایا یہ صاف لفظ میں تو نہیں کہہ سکتا کیونکہ یہ لفظ میرے زبان سے نہیں دل نہیں کرتا شرم ہوتی ہے لیکن انہوں نے پتہ ہی نہیں کہ کی آخر لیا خود بھی کوئی پتہ نہیں کہ کی لفظ بولنا خود نو پتہ ہونا یہ آندا میں اپنے کناں نال سنے پنڈ بی بی نعت پڑھ رہی کی او تے صرف چلو چلائی دا میلہ اوتھے نعرے وجن نے کڑیاں نعرے مار دی نعرے تکبیر نعرے رسالت استقبال کیجئے فلانی باجی صاحبہ اوے ایویں اعلان ہوندے نے نعرے وجدے نے تے پھر تساں دسو ہن دسو اللہ دا تے قرآن دے زیور دی آواز باہر نہیں جان دیندا تہاڈا کی خیال ہے گل قرآن دی سچی کہ گل انہاں بیبییاں دی سچی ہن تساں فیصلہ خود کرنا ہے ہن تساں سن لیا تہاڈے کسے دے گھر وچ تساں ڈک لیا جے اگے جڑے اپنے رشتہ دار نے انہاں نوں بھی ڈک لیا جے آپے تسی جانو تہاڈا کم جانے میرا کم منانا نہیں میرا کم دسنا ہے جی اے اوہی کر دیتی ہوگی اے عزت نہیں ہے ذلت ہے اے اندھیرا ہے اے جہالت ہے اینو چانن نہیں آکھاں گے اگر تے ایویں میلاد پڑھنے جائز ہوندے تے بابے فرید دی اماں بھی آن کے پڑھدی اگر ایویں پڑھنے سپیکراں تے تھا تے چوکٹ جائز ہوندے تے مہر علی شاہ مقیم بہاول حق زکریا ملتانی داتا علی حجویری میرا شیر ربانی تے امام احمد رضا بھی پڑھا دے اپنی بڑھیاں نو کمال والی گل ہے اج نواں کام شروع کرتا پچھلے بزرگاں نہیں کیتا ہن کتھوں کر لے تساں اور بارکر سیانے آندے نے اور کھوتے دی کی مجال بیڑی نہ چڑھے ہوئے اور دسو ہاں اور بھراو اور کھوتے دی کی مجال بیڑی نہ آپا جو مرد نہیں رہے آپا مرد ہوندے تے رنا دی کی مجال رنا ہو گیا وادو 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 اپنی مرضی نال جو مرضی ملاد کر رہی ہیں یہ پتہ ہی نہیں ہے اگو بن گیا چڈو یہ ہوں مرد ہوتے میں بندیاں دا ملاد کرا تو بڑھیا کس کے یہ تے اللہ دے قرآن دی مخالفت ہو رہی تے رب دے قرآن دی مخالفت کرنے عذاب ملتا ہے کہ ثواب بہت بہت اچھی میں اللہ تعالی اللہ پراو دے حق وچ دعا کرو اے پراو تہاڈا جلسہ نے کرایا اللہ پاک تینوں تندرستی دے یار رب سونا تینوں عزتاں دے وی شاناں دے وی اللہ ایمان دی دولت عطا فرمائے بیماریاں تکلیفاں تو بچا کے او بھائیو او میں تانوں پہلے حدیث نہیں سی نہیں بھئی اسلام تے چلنا ہے نا او کہہ کہ اگ دے انگارے انگلی او پھڑنے پوٹیاں نال سوکھے نے اسلام تے چلنا اوکھا ہے بیلی اس وقت یہی گل بن گئی تساں مرد جے تسی خود اپنے گھر اعلان کرو کیڑا کیڑا تہاڈے وچوں اپنی بڈھی نوں ڈک لے گا ملاد تو
ڈک لو گے چلو شکر ہے بس پھر یہ سمجھو بھی اگلے پھر کو جڑے ہور ہون گے وہ بھی ڈکے جان گے تو پھر پنڈ آپ انشاءاللہ پورا سیدھا ہو جائے گا اللہ خیر کرے گا مرد الرجال قوامون علی النساء اللہ نے قرآن سانو مردہ کیا ہے ایک ہی ہویا 13ویں صدی دا طور پھریا اٹھ گئی جہان تو میری میاں تیاں باپیاں تو منہ ور منگنی رنا مردہ تو گئیاں ویر میاں تے گنڈی رن دا پتری دلیر بنیا گلاں سملی جگر دا تیری میاں وارث شاہ ہن دور نہیں کتنا دے نیویں پاؤ کے لگ دے شیر میاں او بلیا سونے آقا گل تیرے ہوتے مکنی سونے بر بلیا او میرے لیے شاہ صاحب نے فرمایا اس کے فتنے دا دور ایمان والا دیوا قبر وچ کوئی لے کے جاوے گا بلیو اس وقت اپنا ایمان بچاؤ اللہ سونا حامی و ناصر سونا رب حامی و ناصر حامی و ناصر اے دنیا نک بند ہو گئے ٹھنڈ پہ گئی اے دنیا اے 3-4 دہاڑے کی ایتھوں لے جانا کوئی یار بنا لے سونا کملی والا یارا جے تو جنت جانا تے فضل تیرے تھی لویا تردا پھٹیاں تے سنگ لگ کے کتے بھی جنتی جان محمد یارا چنگیاں دے سنگ لگی کے